انسان اپنی زندگی میں اس طرح بچا سکتا ہے کہ وہ جسم میں خوراک مہیا کرے، اگر خوراک نہ ملے جیسے پانی ہے پیاس بجھانے لئی، روٹی ہے بھوک دور کرنے واسطے، کم سے کم جسم دی بنیاد انہاں دو شے تے قائم ہے۔ بالکل اسی طرح ایک مرض ہے جڑی روح نوں لگ جاندی ہے تو روح تباہ ہو جاندی ہے۔ روح کیا شے ہے جس دے نال انسان دوسری تمام اجناس عالم تو امتیاز حاصل کر کے شرافت دا تاج پہن کے آیا ہے، امتیازی شان حاصل کر کے شرافت دا تاج پہن کے آیا ہے، باقی ساری تمام جتنیاں بھی جنساں ہیں نے جہان دیاں انہاں ساریاں جنساں نالوں شرافت تے عزت دا تاج انسان جس خوبی دی بنا تے ملے ہے اس خوبی دی جی کائنات دی دوسری جنس دے مقابلے تے انسان نو حاصل ہے وہ ختم ہو جائے گی۔ بھائیو، اساں تمام چھوٹیاں بڑیاں نے اس جسم نو سنبھالن دی فکر رکھی ہوئی، کپڑا خوبصورت ملے، خوراک اچھی ملے تاکہ جسم مضبوط سڈول
خوبصورت اور طاقتور بن جائے تے پائیدار ہو جائے. لیکن ساڈے چ بہت ہی کٹو لوگ نے جنہاں نوں اس شرافت دیا بنیاداں نوں حفاظت کرن دا فکر ہوئے جدی بنیاد اتے جن دی وجہ نال اس انسان نوں اللہ تعالیٰ نے باقی کائنات نوں فضیلت بخشی. مثلاً حیوان کتنے خوبصورت ہوں، وہ اپنے مسائل نوں سوچ نہیں سکتے. درخت تک اپنی جگہ گڈے ہوئے نے. اسی طرح نال طیور، وحوش، چرند، پرند، درند جتنے بھی ہیں نے، انہوں اللہ تعالیٰ نے قوت فکر نال، عقل دے نور نال نوازیا نہیں. یہ صرف عقل، سوچ اور بچار اللہ تعالیٰ نے انسان نے مرحبت فرمائی. انسان اس عقل دی خوبی نال جائز کیا ہے اور ناجائز کیا ہے، اپنا کیا ہے اور بیگانہ کیا ہے، کھانا کی نہیں چاہیے اور کی کھانا چاہیے، دوست کون ہے دشمن کون ہے، کی کرنا چاہیے کی نہیں کرنا چاہیے، اور نفع کا دے چیا نقصان کا دے چیا، انسان نے اللہ تعالیٰ دی اس دیتی ہوئی خوبی دی بنا تے، یعنی اس فکر نال اس وچار نال سب کچھ جاننا ہے. باقی تمام اجناس عالم وچ ایک کوئی خوبی نہیں ہے. تے جتھے اس انسان نے اپنے نفع اور نقصان دنیاوی اعتبار نال سوچنا ہے، اتھے ذرا کو خدا توفیق عطا فرمائے تے اتھے خدا دی وئی، اللہ تعالیٰ دی وئی دی رہنمائی اس عقل میں نصیب ہو جائے، تو پھر وہ عقل جس وقت اللہ تعالیٰ دی وئی دی رہنمائی انہوں نصیب ہوئے گی، ایک اور مسئلہ سوچنے تے مجبور ہو جائے گی. جتھے عقل یہ سوچ دی کہ میں کی کھاواں اور کی نہ کھاواں، کی کراں تے کی نہ کراں، میرا دوست کیڑا ہے میرا دشمن کیڑا ہے، میرا اپنا کون ہے اور بیگانہ کون ہے، جائز کی اور ناجائز کی، نفع کا دے چاہ نقصان کا دے چاہ، جتھے ساڑی تواڑی عقل یہ سوچ دی وہ میں کیوں رہا. او بھائی جان، اللہ توفیق دے، پوچھنا کوئی درخت اپنے پھل نو سنبھال کے تے کھڑیا ہے لیکن خود نہیں کھاندا. انگور اپنی بیلاں نال لگے ہوئے پکے ہوئے رسے ہوئے تے کسے دے منتظر نے. اسی طرح نال کھجور ہے، امب ہے، ناشپاتی ہے، دیگر فروٹ ہیں نے، او درخت اپنے اپنے میوے لے کے کھڑا ہے، خود استعمال نہیں کر رہا، انہوں ہی میں اور تسیں استعمال کرنا ہے. اسی طرح نال جو بھی کائنات دی شے ہے، یہ میں مثال دے طور پہ قرض کیتی ہے، جو بھی جنس ہے کائنات دی ساری نو میں اور تسیں استعمال کرنے ہاں. عقل نال اساں یہ بھی سوچنا ہے کہ کیا اسی ساری کائنات نو استعمال کرن واسطے پیدا ہوئے ہیں یا اساں بھی کسے استعمال وچ آنا ہے. جے وہی الہی دی رہنمائی حاصل ہوئی ہے اس عقل نو، تے عقل اپنے نتیجے تے پہنچ جائے گی کہ جس طرح کائنات ساری میرے واسطے تے میں بھی کسے واسطے ہوں. جیسے کسی نے کہا ہے نا، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، سب جہاں اور فرمانے نے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے، اور سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. یعنی عقل، جس وقت اس عقل اللہ تعالیٰ دی وحی دی رہنمائی حاصل ہوئے گی تو پھر یہ عقل ایک کچھ سوچے گی کہ میرا خدا میرے کو پوچھنے والا ہے، جس طرح میں اپنے ڈنگر نو پٹھے پا کے پھر وہ کو فائدہ اٹھانا ہے، چون والی نو چو لینا ہے، جی چوڑوں نس جاندی ہے تو پھر انہوں جو لینا ہے، تو جی ادو بھی کم دی نہیں دی پھر میں انہوں کو لینا ہے، او دا انکار کوئی نہیں. اسی طرح درخت نو میں اپنے سایہ واسطے استعمال کرنا ہے، جدو سایہ نہیں دیندا کٹ کے میں انہوں چولہے وچ بال کے اپنے فائدے اٹھا لینا ہے، جانوروں دیا چمڑیاں اتار کے اپنی جتیاں بنا لینا ہے، اور دنیا دی ہر شے نو استعمال کرنا ہے بالکل اسی طرح جی کائنات نو میں استعمال کرنا ہے. میں صرف اپنے خدا دی عبادت واسطے پیدا کیتا گیا ہے، اللہ تعالیٰ نے مینوں اپنے واسطے پیدا کیتا ہے. اللہ تعالیٰ دی توفیق نصیب فرمائے. تو بھائیو، جنہ چر عقل یہ سوچی انہ چر سمجھ لیجیے اس ذہن اندر عقل موجود، عقل زندہ ہوئے انہ چر عقل زندہ اور روح تازہ، کہ جس لئے کوئی نقص پی جائے اس عقل دی سوچ بچ
اس فکر اندر تو سمجھ لیجئے روح مردہ ہوگی۔ روح مردہ کیوں ہوں گی؟ جس طرح جسم وچ کوئی بیماری آ جائے تو حلوہ پسند نہیں ہوتا، چاول کوڑے لگتے، مٹھی شے کو نفرت ہوتی ہے، ہر چیز بری لگتی ہے۔ جس طرح جسم ہر شے ادو بری لگتی ہے جی میں جسم بیمار ہو جائے، اسی طرح جب روح بیمار ہو جائے تو ادو اللہ کی کتاب بھی رسول اللہ کا فرمان بھی پسند نہیں آتا، حدیث مصطفیٰ سن کے نفرت ہوتی ہے، پھر دل بھج بھج کے جس طرح بیمار آدمی نکمی شے نو کھان نو چاہے گا، کم دی شے پسند نہ کرے گا، ادو میں بدترین اوزیر ہو جاتا ہے۔ جس لیے روح تباہ ہو جائے، روح برباد ہو جائے، پھر اس سینما نو دوڑ دوڑ کے جائے گا، مسیح تے پیر نہیں پائے گا، سمجھ لیجیے وہ روح بیمار ہو گیا۔ جس طرح بیمار نے اچھی غذا پسند نہیں کی تھی، انہوں کوڑی لگی، بالکل اسی طرح مسجد پسند نہیں لگی، سینما نو دوڑ کے جائے گا، باجا گاجا تماشا راگ ساز اور تمبور تبلا یہ دل مانوس ہوئے گا، اللہ کی کتاب تلاوت قرآن مجید نال دل مانوس نہیں ہوئے گا، سمجھ لیجیے روح بیمار۔ تو روح نو بیماری جڑی ہے نا، میں آئی صرف تواڈے احباب دی خدمت وچ اس چند چیزاں پیش کر رہی ہوں، کئی سانو یہ آفت پہنتی کدو ہے، چند چیزاں نے جڑیاں بڑی خطرناک نے انسان دے روح اور یہ مرنیت واسطے۔ مثلا جب عقل زندہ ہوے ادو انسان عدل نو چاہتا ہے، جب عقل موجود ہوے ادو آدمی عدل نو چاہتا ہے، تو جب عقل جاندی رہے پھر آدمی ظلم نو چاہتا ہے، یعنی عقل مند عدل پسند ہوتا ہے اور بے وقوف ظلم دا خواہش مند ہوتا ہے۔ عقل دا تقاضا یہ ہے کہ میں اپنا حق لاں تے دوجیاں دا حق دیاں، لیکن ظلم دا تقاضا یہ ہے، حماقت دا تقاضا یہ ہے کہ میں اپنا حق بھی لاں تے دوجیاں دا حق بھی اپنے قبضے کر لاں، سمجھ لیجئے روح برباد ہو گیا۔ تے یہ مصیبت روح تے کدوں آتی ہے؟ جدو یہ چند مرضاں لگ جان، علم والیاں نوں عجب دی، علم والیاں نوں عجب دی بیماری، تکبر دی بیماری، انا ولا غیری دا دعویٰ، علم والیاں نوں انا خیر منہ، انا عالم، اے بیماری، ہم چوں ماں دیگر نیس، میرے ورگا کوئی دوجا مولوی نہیں، جو میں جاننا ہور کوئی جاندا نہیں، اے ہے عالم نوں عجب دی بیماری، خود پسندی دی بیماری، تکبر دی بیماری۔ ایک ہے علم دے بعد مال والیاں نوں، سرت والیاں نوں، دولت والیاں نوں، سرمایہ والیاں نوں، ایتھے وی عجب دی بیماری ہوندی ہے۔ او کیا؟ میں تیرے نالوں مال وچ بڑا ہاں، اولاد میری زیادہ، مکان میرے بلند اور باغات میرے پائیدار، میری آمدن تیتھوں بہت بڑی، جنا میں صاحب فضل ہاں انہا کوئی صاحب فضل نہیں، دولت وچ، ثروت وچ، سرمائے وچ دولت مند نوں عجب پیدا کر دتا گیا۔ تیسرے نمبر تے قوت دا عجب، پہ جنا میں شاہ زور ہاں، جنی میرے بھی طاقت تے قوت ہے، جنی میری فوج ہے، جنی میری اس ویلے وجاہت ہے، میرا دبدبا اور روب ہے، دوسرے کسی دا نہیں ہے، اے ہے قوت وچ عجب۔ اور چوتھے نمبر تے شرافت دا عجب، کی مانا؟ میں ساؤ ہاں تے تو کمی ہے، میں سید ہاں تے تو آمی ہے، اسی قیادت والے ہیں، اسی سیادت والے ہیں، اسی اعلیٰ خاندان والے ہیں، میں راجپوت نہ ہے تے تو تیلی موچی ہے، سیرو والا پاسا بیرا تے پینڈی والے پاسے تو بے، تو پاویں برڑا ہوئے تے میں پاویں بچہ ہوا، چونکہ میں اعلیٰ خاندان دے ہیں، میرے ورگا تو نہیں، انا خیرم، انا خیر منہ، اے ہے عجب شرافت وچ، حسب وچ، نسب وچ۔ تے آخری عجب ہے عبادت وچ، عبادت وچ، جنی میں عبادت کرنا ہے کوئی دوجا نہیں کرتا، حج میں انہیں کیتے، روزے میں انہیں رکھنا ہے، تہجد میں پڑھنا ہے، اشراق میں پڑھنا ہے، وظیفے میں کرنا ہے، تلاوت قرآن دی میں کرنا ہے،
وعدہ میں کرنا پھرنا تسبیحات تے اوراد و وظائف دا سلسلہ میں جاری کیتا ہویا ہے. میں بڑا زاہد ہاں, میں بڑا متقی ہاں, میں بڑا اعلی ہاں, یعنی اپنی فضیلت زہد و تقوی نو ہر مقام تے بیان کردے پھرنا تے دوجیاں دی عزت خاک ملان دی کوشش کرنا, اے ہے عبادت وچ عجب. عجب ہوئے تین قسم دے, عجب ہوئے تین قسم دے نہ پانچ قسم دے, علم وچ عالماں نو, مال وچ دولت منداں نو, شرافت وچ قوماں دیاں وڈیریاں نو, عبادت وچ زاہداں تے متقیاں نو, اور جواناں تے بہادراں تے شاہزوراں نو قوت وچ تے شجاعت وچ. تے عجب پیدا کون کردا ہے وجود اندر؟ عجب شیطان پیدا کردا ہے. کیوں؟ شیطان نو آپ ایک عجب دا ہتھ لگا ہویا ہے. وہ کسی ویلے خداوند عالم نے گل کیتی, ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قال إني أعلم ما لا تعلمون. فرشتے ہو, میں ایک مٹی دا انسان بنانے لگا ہے. تے فرشتے کہنے لگے خدایا عبادت کرن نو اسی کافی, عبادت کرن نو اسی کافی, یہ تے بڑے بڑے نقصان کرے گا, نقصان پہنچائے گا. خیر اللہ کریم نے بنانا سی, یہ محل وقوع جتھے میں نو چسپاں کرنا ہے اس آیت نو اگے آؤں گا, اس مقام تے نرز کرنا ہے. فرشتے عرض کر دینے اے اللہ انو بنا کے مقام کی عطا فرمانا ہی. اللہ فرما دینے اے میرے فرشتو فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِ فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. جس لئے میں نے ٹھیک ٹھاک کرنا وا, اس مٹی دے بنائے ہوئے بشر وچ روح پا دیا, سورہ فاطر وچ اور دوسرے مقامات وچ بڑی تفصیل موجود ہے. فرمان دے میں مٹی دا بنانا ہے, او دا نام میں رکھے بشر. انی خالقم بشرن من صلصال من حمائم مسنون. مٹی دا تے نام میں او دا رکھے ہے کی کی نام؟ بشر. ایک کن نام رکھیا؟ بولو بولو بھائی سارے, کن نام رکھیا بشر؟ بشر اللہ نے نام رکھیا. تے اللہ نے چنگا نام سمجھ کے رکھیا کہ ماڑا؟ بولو اللہ نے چنگا نام سمجھ کے جان کے اپنے علم نال اپنے فہم نال جڑا چنگا اللہ پاک نو جاپیا او نام اس جنس دا رکھیا کیا؟ بشر. تے کادا بنایا بشر؟ مٹی دا. مٹی ماڑی شے ہے کہ چنگی بھائی؟ ہے دھیان بھی میرے ول, سارے پائی دھیان میرے ول, مٹی چنگی شے ہے کہ ماڑی؟ مٹی آل ہے کہ اگ؟ مٹی آل ہے کہ پانی؟ مٹی, مٹی سب تو آل ہے. اچھا میں پوچھنا اے سونا ہے بڑا قیمتی شے, اے مٹی جو نکل رہا ہے کہ پانی جو بھائی؟ کیا اگ چو؟ نور چو؟ ہاں اچھا جیڑی شے نور چو نکلی آج تیکر کنک نکلی ہوئے, جو نکلے ہون نور چو, چھولے نکلے ہون, مصر نکلے ہون, اچھا چاندی سونے نکلے ہوئے, لال جوار نور چو نکلے ہوئے, تے خربوجے ہی نکلے ہون, اور نور چو ککھ بھی نہیں نکلیا. تے جو شہ نکلی کتھوں نکلی؟ مٹی چو. تے مٹی ماڑی ہوئی کہ چنگی؟ اور جو کھاؤ مٹی دا, بڑو مٹی دے, رو مٹی تے, پیو مٹی چو, کھاؤ مٹی چو, رو مٹی تے, تے جاؤ پھر مڑ کے مٹی وچ, تے مٹی نو پیڑا سمجھو تے نور نور کر دے پھر دے ہو. نور نور شے کیا ہے مٹی دے مقابلے ہوتے؟ نور مخلوق ادنا دی شے ہے,
ایک نور ہے خالق، اللہ نور السماوات والارض مثل نور ہی کمشکات فیہا مصباح، ایک ہے اللہ نور، یعنی او دے نال او دی برکت ہے، او دی قدرت ہے، او دی شان دا ایک ظہور ہے، کائنات قائم ہے، یہ معنی ہے اللہ نور السماوات والارض دے. باقی نور مخلوق جو ہے او دے وچ شے کڑی نکلی. اچھا ایمان نال دسو، جبرائیل نوری ہے کہ نہیں؟ کنے تیاں پوتنے او دے بولو، کوئی دادے کوئی پردادے کوئی ماں کوئی نانی کوئی، اچھا اڑلے پاسے تیاں کوئی دو تیاں کوئی پوتریاں کوئی پوترے، نہ او نور کسی دے وچوں نکلیا نہ او دے وچوں کوئی شے نکلی تے نہ او اینے جوگا ہوندا ہی پیو دے شے وچوں کوئی شے نکلے. خوبی ساری مٹی نو، خوبی ساری مٹی نو باغ کھلے کھلے لے، جدھر دیکھو بہاراں لگی ہیں، اے مٹی دیاں برکتاں، نہراں جاری مٹی اتے، سونا چمکے مٹی اتے، جواہرات پھیلن مٹی اتے، باغات پھلن تے مٹی اتے، او بندے وسن تے مٹی اتے، تے خدا تعالیٰ نے جیسے مٹی نو کھلا رہا، زمین بچھائی تے فرمایا مسما بنیناها بأیدٍ وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون. اساں بچھونا بچھایا، اے مٹی دا بچھونا خدا فرماندا اساں بچھایا. سبحان اللہ، اللہ کریم جل جلالہ اپنی قدرت تے اپنی شان نو بیان کردا ہے، فخر کردا ہے کہ میں بچھونا بچھایا ہے، کہ نور دی بھی تعریف انج کیتی ہوئی اللہ تعالیٰ نے. میں کہنا نور تے مٹی رادرا جا خادم ہے، لوکاں نو غلطی لگ گئی نور نور پہ ہون ڈئی ہے. جبریل انا سب تو وڈا نوریاں چ، سبحان اللہ، جبریل انا سب تو وڈا نوریاں چ. تے میرے دوستو، اللہ کریم جل جلالہ نے جس نے حضور نو آسمان تے بلایا، میرے سرور کائنات نو، سید الکل نو، ختم الرسل نو، سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس نے آسمان تے بلایا تے جبریل نال کوڑے دی لگام پھڑ کے آؤں تریا جائے، جی میں ادنا جا سائز تے خادم ہوندا ہے، میری تے ادنا جا غلام نے اس بشر دے اس خاک تے بڑھائے ہوئے دے. اے مسئلہ کوئی مسئلہ نہیں ہے، اے مسئلہ خود بندے دی ایجاد ہے تاکہ قوم بھی تفرقہ پیدا ہو جائے، ورنہ کون جاندا کون نہیں جاندا کہ مٹی نو سب تو اعلیٰ شان تے فضیلت اللہ نے بخشی. اللہ اکبر. اللہ اے فرشتو، میں مٹی دا انسان بناوا، جس لے بنا لواں پھر تساں کی کرنا؟ فیضا سمیتہ ونفخت فیہ من روحی، جس لے میں انہوں ٹھیک ٹھاک کر لواں تے اودے چ اپنی روح داخل کر لواں، فقعوا له ساجدین، جس لئے انہوں ٹھیک ٹھاک کر لاں تو دے چاہ اپنی روح داخل کر دیں. روح دا معنی کیا ہے؟ یسالونک عن الروح قل الروح من امر ربی وما اوتیتم من العلم الا قلیلا. روح اللہ کا امر ہے. کی معنی؟ جس لئے اس مٹی دے بنائے ہوئے وجود دے اندر اپنا روح پا کے، اپنا امر پا کے انہوں زندہ کر لاں، جس لئے وہ مٹی دا وجود ویکھن لگ پے، بولن لگ پے، ترن پھرن دے قابل ہو جائے، وہ دے جان پہ جائے، زندہ ہو جائے، تے پھر تو سا فقعوا له ساجدین، ان تو سا سارے نوریاں نے وہ دے کے سجدے پہ جانا. سبحان اللہ. جن نے نوری سننا، جڑے سر تو لے کے پیرا تک نوری نور سن، او تے بشر مٹی دے بنے ہوئے بشر دے کے نیوے ہو گئے، سجدے پہ گئے، انہاں آخیا سرے تسلیم خم، جو میرے مولا نے عزت بخشی اس وجود نوں اسی تسلیم کرنے ہوں. تے جدے وچ نور دی ایک رتی بھی نہیں سی، جڑا نرا اگ ہی اگ سی، آکھن لگا میں مٹی دی شان مننا، میں بشر دی عزت مننا. فسجد الملائکۃ کلہم اجمعون، سارے فرشتے سجدے پہ گئے نوری جن سن اس مٹی دے بنے ہوئے بشر اگے. اے پھر سن لو، نام کیا رکھیا؟ اللہ نے، مطلب کو پلیکھا پایا جی انسان یا بشر، اے شیطان نے آکھیا سی، شیطان دے پیو نو نہیں سی پتا بھی بشرے دا نام ہے. میں لفظ پیو اس واسطے آکھیا لوکاں نو پتا لگ جائے بھی کدی بھی نہیں سی شیطان نو پتا پہ دا نام بشر ہے.
شیطان نے کتھوں سنیا پہ نام بشر ہے؟ شیطان نو کتھوں معلوم ہے کہ نام بشر ہے؟ جدو اللہ نے فرمایا تھا نا میں نام بشر رکھیا فرشتوں، جتھے فرشتیاں سن لیا اتھے شیطان نے بھی سن لیا سی، پہ نام کی ہے بشر ہے، اللہ دے رکھن نال تے اللہ دے دسن نال اے دا نام اینے آکھیا تے کی کہن لگا، یا اللہ بشر میں نو مننا ہے پر ایڈی بشر دی شان میں تسلیم کرنو تیار نہیں، کیوں؟ فسجد الملائکۃ کلہم اجمعون الا ابلیس، ابلیس نے سجدہ نہ کیتا، ابلیس نیویاں نہ، ابلیس نے حضرت آدم علیہ السلام دی عزت نہ کیتی، تے اعتراض کی کیتا، یا اللہ آس جو لے بشر کیا میں بشر اگے نیو، یعنی بشر دی ذات نو مننا ہے، اس بشر دی ایڈی شان نو نہیں میں مندا. شیطان دا مفہوم یہ ہے، او دا ذہن یہ ہے کہ جی بشر بنانا صحیح تے ایڈی ہائے ہائے ایڈی شان نہیں سی دینی، جی شان دینی سی تینوں بشر نہیں سی بنانا. شان تے بشر اے دو شیاں شیطان تسلیم کردا نہیں، شان تے بشر دو شے اکٹھیاں شیطان دا ذہن مندا بولو، شیطان دا ذہن نہیں مندا کی شے پی شان تے بشر دوویں اکٹھیاں ہون، شیطان دا خیال ہے پی شان ہور شے آ بشر ہور شے، جڑا بشر ہوندا اودی شان ہوندی نہیں، اودی کوئی شان نہیں ہوندی، شیطان دا اے ذہن تے خدا ہوندا میں جو شان بشر نو دتی او کسے نو دتی، آکڑ گیا پوچھا تین کی سبب ہویا، تین کی تکلیف ہوئی ہے، توں کیوں آکھڑے رہے ہو سامنے اے دیکھ نیویں آ نہیں، تے کہنے لگا یا اللہ انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من تین، میں ادھر بہتر ہوں، آج انانیت آج عجب، بھائی جان اللہ کریم اس مصیبت کو لو مینوں تو بچائے، انا خیر منہ میں وہ نالوں بہتر ہوں، کہتے تسی آپ پوچھنا کسی کہہ بیٹھو، اج مولوی مولوی دے مقابلے تک آتا ہے، مولوی مولوی نو کہندا ہے، چودھری چودھری نو کہندا ہے، سرمایہ دار سرمایہ دار دے مقابلے تک کہہ رہا ہے، بلکہ زنانیاں لڑدی لڑدیاں آپ ایک دوجے نو سمجھدی کچھ نہیں، جاننی ہے میں کون، دوجیاں دا پتہ ہے میرا میں کون، میں پہ ہون لگی ہر گروہ وچ اور ہر جنس وچ ہر قبیلے وچ لفظ میں استعمال ہو رہی ہے، جو میں یا دوجا کوئی نہیں، ابلیس نے ایو کچھ آکھیا، یہ بیماری سانوں بھی ہوں یہ لگ گئی ہوئی، انا خیر منہ میں ادھر بہتر ہوں، جس لیے آکھا میں بہتر ہوں تو نتیجہ بھائی کی نکلیا، فرماندے نے گفت شیطان منز آدم بہترم، گفت شیطان منز آدم بہترم، تا قیامت گشت ملون لاجرم، شیطان نے آخیا میں آدم بہتر، قیامت تک لے رد دیا گیا، رام دا شد ابلیس عزم تکبری، رام دا شد ابلیس عزم تکبری، مقبل آدم گشت مقبل آدم از مستغفری، ابلیس نے تکبر کیتا رد دیا گیا، انانیت دا اظہار کیتا میں بہتر ہاں رد دیتا گیا، آدم علیہ السلام نے توبہ کیتی استغفار پڑھیا اللہ مینوں معاف کر دے، آدم مقبل بن گئے یعنی مقبول ہو گئے، راندہ شد ابلیس راندہ شد شیطان جو استغفار کرد، شد عزیز آزم آدم جو استغفار کرد، او استکبار یعنی تکبر نال رضیا گیا، تے جناب آدم علیہ السلام استغفار پڑھن نال مقبول بن گئے، مانا کی ہویا پھر گناہ کرتے ایسے کرتے رہنے غلطیاں ساڈے کول ہوندیاں رہدیاں نے، لیکن تکبر نال خدا رد دیندا ہے تے استغفار پڑھن نال خدا تعالیٰ اپنے دربار چ مقبول بنا لیندا ہے، یہ بھی مثال دے طور تے فرماندے نے دانا چوں او دانا چوں افتد زبردست شکنند، دانا چوں افتد زبردست شکنند، خوشا چوں سر بر کشاد پست شکنند، دانا جو ہے زمین تے سٹی دے نا او تھلے ڈگ پیندا ہے تے اونوں خدا تعالی اچیاں کردا ہے، نالی نکلدی ہے وچوں اتے چلا جاندا ہے،
ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਖੋਸ਼ਾ ਯਾਨੀ ਸਿੱਟਾ ਉੱਤੇ ਆਣ ਕੇ ਹਿੱਲਣ ਲੱਗ ਪੈਂਦਾ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਵਿਖਾਉਂਦਾ, ਦਾਤਰੀ ਥੱਲਿਓਂ ਫਿਰ ਜਾਂਦੀ ਹੈ, ਥੱਲੇ ਡਿੱਗਦਾ ਹੈ ਤੇ ਉੱਚਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਉੱਚਾ ਆ ਕੇ ਹਿੱਲਦਾ ਜੁਲਦਾ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਵੀ ਖਾਂਦਾ ਤੇ ਡੀਲਾ ਡੋਲਾ ਵੀ ਖਾਂਦਾ ਸਿੱਟਾ, ਤੇ ਦਾਤਰੀ ਵਾਲੇ ਥੱਲੇ ਆ ਕੇ ਤੇ ਹੇਠਾਂ ਦੇ ਥੱਲੇ ਆ ਜਾ, ਡੀਲਾ ਡੋਲਾ ਵਾਰਾ ਖਾਂਦੀਆਂ ਨਹੀਂ ਤੇ ਕਬਰ ਪਸੰਦ ਨਹੀਂ। ਪਰਮੰਦ ਨੇ ਦਾਣਾ ਚੂ ਦਾਣਾ ਚੂ ਉਸਤਾਦ ਜ਼ਬਰਦਸਤ ਸ਼ਕੋ ਨੰਦ, ਖੋਸ਼ਾ ਚੂ ਸਰਬਰ ਕੁਸ਼ਾਦ ਪਸਤ ਸ਼ਕੋ ਨੰਦ। ਜਿਸਲੇ ਦਾਣਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਦਾ ਹੈ ਤੇ ਉੱਚਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਜਿਸਲੇ ਉੱਚਾ ਹੋ ਕੇ ਸਿੱਟਾ ਬਣ ਕੇ ਲੈ ਲਹਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਦਾਤਰੀ ਥੱਲੇ ਫਿਰ ਜਾਂਦੀ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਖਰੁਜ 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 ਮਿਨਹਾ ਫਖਰੁਜ ਮਿਨਹਾ, ਓਏ ਅਮਰ ਹੋਇਆ ਸਰਕਾਰੋਂ ਬੜਿਆ ਆਤਿਸ਼ ਕਹਿਰ ਅਲੰਬਾ ਗਜ਼ਬੇ ਇਲਾਹੀ ਪਾਰੋਂ, ਦੂਰ ਕੀਤਾ ਰੱਬ ਰਹਿਮਤ ਕੋਲੋਂ ਦੂਰ ਕੀਤਾ ਈਮਾਨੋ, ਦੂਰ ਕੀਤਾ ਰੱਬ ਜੰਨਤ ਕੋਲੋਂ ਕੁਰਸੀ ਅਰਸ਼ ਸਮਾਨੋ, 6 ਲੱਖ ਸਾਲ ਬਾਅਦ ਤਿਆਹੀ ਦੂਰ ਰਹਿ ਹਾ ਹੋਈ ਦੂਰ ਹੋਈ ਦੂਰ ਤਮਾਮੀ, 6 ਲੱਖ ਸਾਲ ਬਾਅਦ ਤਿਆਹੀ ਦੂਰ ਤਮਾਮੀ ਹੋਈ, ਨਿਕਲ ਗਿਆ ਸਭ ਦਰਜਿਆਂ ਵਿੱਚੋਂ ਉਹ ਸ਼ਾਨ ਨਾ ਰਹਿ ਗਿਆ ਕੋਈ, ਜੇ ਲੱਖ ਬਾਗ ਜ਼ਰਾਤ ਹੋਵਣ ਹਰ ਮੁਲਕੀ ਹਰ ਜਾਈ, ਇੱਕੇ ਸਾਇਤ ਇੱਕੇ ਸਾਥ ਗੜਾ ਮੁਕਾਵੇ ਲੈਂਦੇ ਚੜ੍ਹਦੇ ਤਾਈ, ਉਹ ਮੀਆਂ ਨੀਵੇ ਪੈਰ ਹਮੇਸ਼ਾ ਆਜਜ਼ ਬਾਜ ਗਰੂਰ ਨਮਾਣੇ, ਸਿਰ ਉੱਚਾ ਸਰਦਾਰੀ ਵਾਲਾ ਸੁਣ ਤੂੰ ਯਾਰ ਸਿਆਣੇ, ਅਦਬ ਸਲਾਮਾਂ ਕਦਮਾਂ ਤਾਈ ਜਦ ਗਦ ਰੱਬ ਕਰਾਵੇ, ਸਿਰ ਉੱਚੇ ਨੂੰ ਪੋਲੇ ਵਸਣ ਜਾਂ ਕੋਈ ਵੇਲਾ ਆਵੇ। ਅੱਲਾ ਤਕੱਬਰ ਦੀ ਲਾਲਤ ਕੋਲੋਂ ਬਚਾਏ, ਰੁਜਬ ਕੋਲੋਂ ਬਚੋ। ਕਦੀ ਨਾ ਇਹ ਆਖਿਓ ਕਿ ਮੈਂ ਬਹੁਤਾ ਪੜਿਆ ਹੈ। ਕਈ ਸਾਡੇ ਵਿੱਚ ਮੌਲਵੀ ਮੇਰੇ ਵਰਗੇ ਇਹੋ ਜਿਹੇ ਨਿਕੰਮੇ ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਨੇ ਆਹ ਟਟੋਰੀ ਵਾਂਗੂ ਅਸਮਾਨ ਹੀ ਥੰਮਿਆ ਹੈ। ਜੇ ਅਸੀਂ ਠਾਠਾਂ ਲੱਤਾਂ ਕਰ ਦਈਏ ਨਾ ਤੇ ਮਸਲਕ ਸਾਰਾ ਡਿੱਗ ਕੇ ਫਿਧੀ ਫਿਧੀ ਹੋ ਜਾਏ, ਰਹਿ ਹੀ ਕੱਖ ਨਾ ਜਾਏ ਮਸਲਕ ਦਾ। ਆਇਆ ਹੋਇਆ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਏ ਤੇ ਜਨਾਬ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਨਵਾਲਣ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਗੁਸਲ ਦਿੰਦੇ ਨੇ ਸਰਵਣੇ ਕਾਇਨਾਤ ਨੂੰ, ਤੇ ਨਾਲੇ ਰੋਂਦੇ ਨੇ ਤੇ ਨਾਲੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੇਰੇ ਟੁਰ ਗਏ ਤੇ ਟੁਰ ਜਾਣਗੇ, ਪਰ ਤੇਰੇ ਟੁਰਨ ਨਾਲ ਤੇਰੇ ਜੁਦਾ ਹੋਣ ਨਾਲ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਦੁੱਖ ਪਹੁੰਚਿਆ ਹੈ ਇਹ ਕਿਆਮਤ ਤੀਕ ਇਹੋ ਜਿਹਾ ਦੁੱਖ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਲੱਗਣਾ ਨਹੀਂ। ਤੇ ਮਾਈ ਫਾਤਮਤੁਜ਼ ਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਅੱਬਾ ਜੀ ਦੇ ਫਿਰਾਕ ਵਿੱਚ ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਯਾ ਮਨ ਤਗਯਬ ਤਹਤਾ ਤੁਬਾਕ ਸਰਾ ਹਲ ਅੰਤ ਤਸਮਾ ਸਰਹਤੀ ਵਨਦਾਇਆ, ਸੁਬਤ ਅਲਈਆ ਮਸਾਏ ਬੋਲੋ ਅਨਹਾ ਸੁਬਤ ਅਲ ਅਲਈਆ ਮੇ ਸਿਰ ਨ ਲਿਆ ਲਿਆ। ਤਰਜਮਾ, ਗੈਬ ਤਬਕ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਹੋਣ ਵਾਲੇ ਮੇਰਾ ਹਿਜਰ ਦੇ ਮੇਰਾ ਦਿਲ ਹਿਜਰੋਂ ਕਰਦਾ ਵੈਣ ਬਾਬਲ, ਗੈਬ ਤਬਕ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਹੋਣ ਵਾਲੇ ਮੇਰਾ ਦਿਲ ਹਿਜਰੋਂ ਕਰਦਾ ਵੈਣ ਬਾਬਲ, ਅੱਜ ਅਸਾਂ ਥੀ ਹੋਣ ਜੁਦਾ ਲੱਗੋ ਸਾਨੂੰ ਰੋਂਦਿਆਂ ਹੋਗ ਨਾ ਚੈਨ ਬਾਬਲ, ਜਿਹੜੇ ਦੁੱਖ ਆਏ ਮੇਰੀ ਜਾਨ ਉੱਤੇ ਜੇ ਚਾਨਣੀ ਦਿਨਾਂ ਤੇ ਪੈਣ ਬਾਬਲ, ਕਾਲਖ ਦੁੱਖ ਦੀ ਕੁੱਲ ਹਨੇਰ ਹੋਵੇ ਰਵੇ ਨੂਰ ਨਾ ਕਦੇ ਚੁਣੈਣ ਬਾਬਲ, ਨਾ ਨਾ ਜਾਨ ਨਾ ਵੇਖਿਆ ਨਜ਼ਰ ਆਇਆ ਕੀ ਕਰਨਗੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਬਾਬਲ, ਜਿਹਦੇ ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਨਾ ਹੋਣ ਜ਼ਿੰਦਾ ਲੋਕੀ ਨਾਮ ਯਤੀਮਾਂ ਵਿੱਚ ਲੈਣ ਬਾਬਲ। ਮੇਰਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਦੁੱਖ ਆ ਗਏ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਖਤਰਾ ਪੈ ਗਿਆ ਵੀ ਦੀਨ ਅੱਲਾ ਦਾ ਦੀਨ ਹੁਣ ਕੀ ਬਣੇਗਾ, ਇਸ ਦੀਨ ਦਾ ਇਹਦਾ ਵਾਲੀ ਵਾਰਸ ਟੁਰ ਗਿਆ, ਇਸ ਦੀਨ ਨੂੰ ਸੰਭਾਲਾ ਕੌਣ ਦੇਗਾ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਮ ਫਰਮਾ ਦਿਆਂਗਾ, ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਈ, ਅਬੂ ਬਕਰ ਅੱਗੇ ਆ ਗਏ
تے اللہ تعالیٰ نے ڈگ دے ہوئے دین نو پھر سہارا دیتا جناب ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی کا. اللہ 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 میرے بھائی انا نہیں جتا بھی کو مقام ہے. ہم جمعہ دیکھ رہے ہیں, میں نہ جم دی تے توں تیرا ویاہ کتھوں ہونا سی بھلا, تے توں ایک پوری مار کے ویکھ لا ہاں تے پہلا ہوندا ہے کہ نہیں ہوندا. ایویں اپنے ساتھ کئی نو بے وقوفی دا جنون چڑھیا ہوندا ہے. انا ولا غیری, بس جو میں ہاں میں ہی میں ہاں. شیطان نو تے میں دا مزہ آ گیا, انہیں سوچیا بھی میں تو مر گیا ہوں, یہاں مولویوں میں میں کروا کے چھڈاں گا, نہ میں بچیا نہ انہوں نے بچن دیاں گا. او بھائی حضرت حافظ اسماعیل روپڑی رحمت اللہ علیہ, سارے آخو رحمت اللہ, اللہ دا ولی سی, ایک کری انہیں مثال دیتی, کہنے لگے کہ بکری جمن تو لے کے میں کر دی, انہوں تو دا نا آؤدا ہی نہیں, اخیر وہ تو کدھروں تو منہ نکل دی. جدن کسائی نو پالے دا لمیا تے چھری پھیر دیندا اودے حلک اتے, کھل لا کے آپ سنبھال لیندے نے, گوشت لوگ لے جاندے نے تے ہڈیاں کتے سنبھال لیندے نے, تے آندراں ناڑاں جڑیاں نا وہ تیلی لے جاندا ہے, وہ دی بنا کے تندی تے ایک وڈی ساری ڈانگ ونگی جی نو بن کے نا تندی تے اودے تے ماردا دوجے ہتھ نال مونگڑی تے پھر اودے چ آواز نکلدی آ توں. ہن توں آکھن دا کی مزہ جد اپنے آپ ہی گئی ہوں, تدن آخ جی دن بولن جوگا ہے, ادھر تخ میں کچھ نہیں, تو ہی تو ہے. اس اللہ دے ولی ویچے خوبی سی چھوٹے ولی نو آخنا بس چپ کر لو جی, بڑا شاندار بولن والا, بڑا عالم آدمی, بڑا چنگا, کتنے سنو تو صحیح. اللہ تعالیٰ ساڈے سارے دوست نے یہو جا بنا دے. میرے بھائیو وہ جب ساڈے اندر آ گیا, انانیت آ گئی, شیطان نے ساڈے ہر دے وچ میں پا دیتی ہے. آئے ہائے پتا ہے اس میں نے کتنے کتنے پواڑے پائے. شاید میرا خیال ہے تساں یہ محلہ نہیں کدی جی تک ویکھیا سنیا ہونا, تے میرا ارادہ ہویا اللہ توفیق بخشے تے میں انہاں بیماریاں تے نشاندہی کر دیاں جڑیاں مینوں تانوں کھان ڈی گئی نے, تے پھر دعا کریے یا اللہ ساڈے روح نو, ساڈے ایمان نو, ساڈے دین نو اللہ انہاں بیماریاں کولوں بچا. آمین. موسیٰ علیہ الصلوۃ والسلام کھلوتے سن, کام خطیبن فی بنی اسرائیل, اسرائیلیاں کھلوتے خطبہ پہ دین, تے جسلے بڑے بڑے نیارے بیان کرن, معرفت بیان کرن, تے نکتے بیان کرن, تے بڑے بڑے نکات جسلے سامنے رکھے, تے ایک اسرائیلی اٹھ کے کہندا ہے جناب سب تو بڑا عالم اس لے کیڑا ہے, سب تو بڑا عالم کون ہے, تے منہ نکلیا انا میں. آئے آئے پیغمبر ہے پیغمبر, آج دا مولوی پیغمبر دی جتی دے تلے جیسا بھی نہیں. مولوی کیا ہوندا ہے, عالم کیا شے ہے, پیغمبر دی میں بات کرنا ہے. پیغمبر دے منہ نکلیا انا میں, فاطب علیہ فاطب اللہ علیہ, اللہ نے اطاعت فرمایا وہ اتنے, اسے نے ارشاد فرمایا موسا یہ میں ہونی کی ہوں دینے, یہ کی آخیا سونے ہاں تیرے نالوں بہت جانن والا ایک اور بندہ بھی ہے گئی. ہائے اللہ وہ کتنے آ, فوق کل ذی علم علیم, فوق کل ذی علم علیم, ایک نالوں دوجا عالم اتریا بھائی, آئے ہے کہ چکر نہ کھا جائیں. اور مینوں ایک لطیفہ یاد آیا, حافظ بلہ صاحب روپڑی رحمت اللہ علیہ بڑے جید عالم گزرے نے, اللہ تعالیٰ اللہ جنت سے مقام عطا فرمائے, سونی صورت تے بہترین سیرت, بڑے علامہ فہامہ, تے مولانا مطاب دین صاحب بھی سنے ہیں جی, مولی مطاب دین انہاں دی عمروں کوئی زیادہ ہونگی شاید, تے میرے نالوں بھی شاید کوئی بہتے پڑھے ہونگے, یعنی کچھ کٹی پڑھے لکھے سن. کسی نے پوچھا بابا جی واہ تسی بڑی کر دے ہو, تسی بہتے پڑھے ہو کہ حافظ بلہ صاحب روڑی بہتے پڑھے ہیں, تے کہنے لگے ہاں میں بھی اللہ دے فضل بہائی شریف پڑھیا ہے. میں بہائی شریف سر میر شریف ابو ابو صرف شریف میں بھی پڑھیا ہے, انہوں نے بہائی شریف تک آخیا, سن والے سمجھا کھڑیا وہ بخاری والوں ویڈی کوئی کتاب ہونی ہے, ویلا چھٹ لینا. آیا ہایا میرے بھائی اللہ انہیں سارے جنت جگہ عطا فرمائے. علما چ فرق ہوندا ہے, کدی اج ہوندا ہے کہ حافظ اللہ واعظ کر دیں تو لوگ سن دے نہیں,
تے او باہر لو علوم ہے تے لوگ آندے نے یار بابا جا کتے کھلوتا ہے موری سمسام صاحب کدوں تشریف لے آنگے کتے آفت اللہ رحمت اللہ علیہ کتے موری سمسام صاحب دا علم لیکن ایتھے او علم کم کر رہے ہیں تے جتھے حافظ عبداللہ دی ضرورت ہے اوتھے کرو عبداللہ رضی اللہ تعالی عنہ جناب عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے او وچ بیٹھے سن بعد جسلے مجلس برخاست ہوئی تے کہن لگے ابا جی میرے ذہن خدا نے پا دتا سی پر تہاڈا ادب ملحوظ جس واسطے میں نہیں دسیا بھی وڈیاں دی بےزتی نہ ہو جائے ابا جی او پھل دو واری جس درخت نوں ہوندا ہے او کھجور ہے فرمان نے پترا جے اس لیے کہہ دو تے میرا فخر بلند ہو جاتا میری شان ودھ جاندی میرے پتر نے مسئلہ حل کیتا ائی کدی کدی نکیاں نکیاں کولوں تے جے پتہ کرنا ہور قران پاک چوں پوچھو کتے انا نیت مولوی جائے مولوی صاحباں انا نیت لاگے لاگے نہ لنگ جائے او دو عورتاں آئیاں ایک ایک آکھن لگی جی اے لڑکا میرا سی تے کھو لیا فلانی نے تے او دا لڑکا بگیاڑ کھا گیا حضرت نے اس دعویٰ کرن والی دا دعویٰ سن کے او جڑی کھو کے لے گئی سی اونوں وی بلا لیا داؤد علیہ السلام نے پوچھا بی بی لڑکا تیرا اونوں ذرا رون دی بہت ہی جائز سی گل پچھوں کرنی اس روپے لے ڈگ پنے 14ویں صدی دے مولویاں وانگوں ایویں رو پینا نہ کوئی گل نہ بات تے کدی کدی ایہو جہے اندر روندے نے تے کدی او روندے نے جنہاں نے ایک فریب کرنا ہوندا ہے بوڑھیاں تے بندے بازاراں وچ کھلوتے ہوندے چنگے بھلے خیری میری پگڑ بدھے ہوئے بھائی جی گل سنو بھائی جی گل سنو ہاں جی کی گل گڈا اوتھے آ انجانے اوتھے لبے نے بڑی مشکل نال دریا چوں نکل کے آئے تے بھوک بڑی لگی ہے تے رب واسطے کوئی 5 روپیے دیو بالکل جھوٹ تے نال ہی رو پینا بڑی قسماں دا رون ہے تے رون ایک ایسی شے ہے جڑی بڑیاں بڑیاں نوں متاثر کر لیندی ہے رون دی جاچ ہوے نا اللہ جاندا ہے رون دی جاچ ہوے تے رب وی متاثر ہو جاندا ہے ادھی رات نوں کدے رو کے ویکھ اٹھ کے رات نوں تے رب آندا میں رب نے جڑے تیرے ایک ایک اتھرو دی برکت نال سارے گناہ نوں توش لاندے رون دی جاچ ہوے صحیح تے جنہ صحیح رون مفید ہوندا ہے انہ غلط رون نقصان دہ ہوندا یاد رکھو اللہ غلط تے فریب کے فریبی رون تو محفوظ رکھے آمین وہ روئی فریبی قسم دا حضرت داؤد علیہ السلام متاثر ہو گئے وچلی گل تے نہیں سنا جان دے ویکھیا پی اے روندی ہے لڑکا اونوں دے دتا تے جڑا لڑکا سی اونوں آکھیا بی بی جا تیرا دعویٰ خارج ہے اوہدا ہی لڑکا ہے وہ بیچاری گل نہ کرے جڑا لڑکا سی اونوں گل کر دی جاج کوئی نہ درباراں سرکاراں نے ویکھیا اونے کوئی نہ ہویا باہر جس لے گئی بڑے پیغمبر نے وقت دے خلیفے نے جن کی نبوت چالو ہے انہیں ایک فیصلہ فرما دیتا ہے باہر گئی تے ایک چھوٹا بچہ حضرت داؤد علیہ السلام دا نبوت اجے چالو نہیں جی خلافت چالو نہیں بچپن دا زمانہ ہے باہر تشریف فرمان ہے کولوں دی بی بی لنگی روندی بی بی کیوں رو رہی ہے اکھے بچیا کی دساں داؤد علیہ السلام کول گئی ساں پتر میرا تے لے گئی ہے دوجی اونوں ذرا گلاں کرن دی بڑی جاچ ہے تے نال رون دی تے میں نمانی ایہو جیاں گلاں نہیں جان دی حضرت نے اودیاں گلاں سن کے اونوں ہی بچہ دے دتا پتر اصل وچ میرا ہے سلیمان علیہ السلام فرمان لگے مایو ریا میں پھر فیصلہ کرانا جا کے کہنے لگے ابا جی میرا خیال ہے دوہاں نوں راضی کریے کہ پترا دوویں تے نہ کدی راضی ہوئے عدالتاں وچوں نہ ہوئے مدعی وی راضی ہو جائے مدعی وی راضی ہو جائے ابا جی میرے ذہن وچ خدا نے ایک القا فرمایا ہے مینوں اللہ نے سمجھا دتا ہے کہ دوویں راضی ہو جان گے کہ نہ راضی ہون گے اے دوویں فریق اکھے جی ایوں کریے بھی جڑا بچہ ہے نا اینوں وچکاروں وڈھ کے نا ادا اونوں دے دی ادا اونوں دے دی دوویں راضی ہو جان گے ذرا کو تھمے اللہ کریم نے ہون حضرت داؤد علیہ السلام دی سمجھ وچ چیز پائی ہون چھوٹے نو پہلا تے وڈے نو پچھو تھوڑے عالم نو پہلا تے بہت عالم نو پچھو جدی نبی نبوت جاری ہونی ہے جے کدی جا کے اونوں پہلا دسیا تے جدی نبوت چالو وا اونوں پچھو دسیا جنوں خلافت پچھو ملنی ہے اونوں پہلا دسیا جدی جنوں ملیا نو پچھو دسیا اس واسطے انا نیت دے لاگے لاگے نہ لگیو پڑھیو لکھیو متاں کہہ دے فلاں نو کچھ نہیں اوندا فلاں نو بڑا اوندا تے مینوں بڑا اوندا اللہ اکبر اللہ اکبر فرمایا اچھا ٹھیک ہے تیرا فیصلہ پترا ٹھیک ہے آ مائی دوویں کٹھیاں ہو جاؤ ساڈا خیال ہے کہ تو دوویں راضی ہو جاؤ گی ادھو ادھ کر دئیے جیڑا پتر سی نا اصلی پتر او تے کم بٹھی او کہندی حضرت ہے خدا معاف کرے ایڈا بچہ تے بگاڑ کھا گیا سی تے میرا بچہ بھی ذبح ہو جائے حضرت میں اپنا حصہ چھڈیا رہندا ہے اکھے فلان دریا دے ایک دہانے دے کور رہندا ہے یا اللہ میں انہوں ملنا چاہنا ہے میں اودے کول علم سیکھنا چاہنا ہے فرمایا جا پھر ہاں طلب علم ہووے تے وجود پیغمبر ہووے طلب علم ہووے
تے پیغمبر دا وجود گرامی ہوے ہے جی اللہ دا نبی تے علم دی طلب وچ کسے عالم دین نو ملن واسطے جا رہا ہے اتھوں معلوم ہویا کہ بڑا بھی پڑھیا لکھیا ہوے اپنی زندگی دے آخر دی دماں تک دین دے علم دا طالب بن کے رہے یہ سمجھے کہ نہ جی طالب علم ہے نبی تے علم دی طلب واسطے ایک عالم کول ٹر کے جا رہے ہیں اللہ تعالیٰ اس سفر بڑا مبارک رکھتا ہے جس سفر وچ کوئی شخص علم حاصل کرنے واسطے ٹرے دو روپے مچھی پکا لے تھیلے چ پا لے تے ساتھی نو کیا مچھی دا تیار رکھی کہ ناشتہ کر لیں گے جتھے خضر رہندے سن علیہ السلام اوتھے پہنچے تے آپ دوویں سو گئے تے مچھی زندہ ہو کے پانی بھی تر کے نکل گئی سویرے اٹھے تے تر گئے پانی بھی تر گئی سی میں تے دیکھا زمین جو ایسی پڑکی تڑفی وہ بن چھڑ کے رہا پانی بچ نکل گئی جناب میں تے تمہیں دسوں گا چیتا بھول گیا تے موسیٰ علیہ السلام اتھوں جان بوجھ کے تر گئے ہون گے نہ یہ تیار تھوڑا نہ کی دیر مطلب گل کر لوا موسیٰ علیہ السلام پہلے سب کچھ ہی پتا سی نا تا ہی سکھ چلے سن کی اللہ اکبر اللہ اکبر ویکھو حال کی ہے ساڈے سب کچھ پتا سی تاں سکھن چلے سن آندے میں زیادہ جان اللہ فرماؤں تینوں نہیں پتا انہوں پتا ہی وہ بہت جان ہوں چلے نے تے مچھی اتو ٹر گئی ہے تے آپ اجے بھی گاہ جان ڈے نے جتھے رہنا ہے اتھاں پیچھے رہ گیا ہے تے جتھے ترے جان دے نے اتھاں کوئی نہیں اے جان کے ترے جاندے ہون گے تھانوں مجھے سب کو جاننے ہوں گے پھر یہ ہور تریا جاوا ہور تریا جاوا کیوں جتھے جانا تھا پیچھے جو رہ گیا ہور تریا جاوا گا جتھے جانا پیچھے جو رہ گیا تھا یہ کیا خیال ہے واپس مڑے آلا سارے ہم اپنے نشانہ پیران دے ہوتے جس نے واپس آئے دیکھا تو مچھی جنہ پانی تھا لنگی سے پانی یخ ہویا راہ بنے ہویا فَوَجَدَا عَبْدًا مِنْ عِبَادِنَا آتَيْنَاهُ رَحْمَةً مِنْ عِنْدِنَا وَعَلَّمْنَاهُ مِنْ لَدُنَّا عِلْمًا فَوَجَدَا عَبْدًا مِنْ عِبَادِنَا انہاں دونوں استاد شاگرداں نے اوتھے ساڈیاں بندیاں چوں ایک بندہ پایا آتَيْنَاهُ رَحْمَةً مِنْ عِنْدِنَا جنوں اساں اپنی رحمت نوازیا سی وَعَلَّمْنَاهُ مِنْ لَدُنَّا عِلْمًا تے جنوں اساں اپنے کولوں علم سکھایا سی او کسے استاد دے کول گزانوں ہو کے نہیں سی بیٹھا اساں آپ پڑھایا سی اچھا مبارک ہوئے ہونا کیسے آیا جڑا تمہیں اڑے با کوئی علم سکھایا گیا وہ تھوڑے کو سیکھنا چاہنا ہے جی سکھا دے تو میں تھوڑے نال رہنا چاہنا ہے قال انك لن تستطيع ما يصبر وكيف تصبر ولا ما لم تحط به خبرا قال ستجدني ان شاء الله صابرا ولا عاصي لك امرا کہنے لگا موسی تو علم لبنا میرے کولو تینوں تے علم حاصل کرنے دی توفیق ہی نہیں ملی تیرے لئی تو استعداد ہی نہیں کہ علم حاصل کر سکے نہ یہ کہ علم اگے موجود ہے کہنے والے کہنے نہیں علم اگے موجود ہے خضر کہنے تیرے وچ علم حاصل کرن دی استعداد ہی نہیں لو او مولڈا ہے مکولڈا ہے تو انہیں علم سکھا میں علم پاوا کتھے ہوئے تھا ہی نہیں تیرے وچ استعداد انکا لم تستطیع ما یصبر تو میرے نال صبر رکھن دی استطاعت ہی رکھدا تیرے وچ استعداد ہی نہیں اعلیٰ ستجدنی انشاءاللہ صابرم ولا اعصی لک امرا کہنے لگے انشاءاللہ جی اللہ نے چاہے تو تم صبر کرنے والا ویکھو گے میں صبر کراں گا میں ضرور سیکھ کے جاواں گا قال ستجدنی انشاءاللہ صابرم ولا اعصی لک امرا قال فإن اتبعتنی فلا تسألنی عن شیء حتی احدث لک منہ ذکرا کہنے لگے جی میرے نال ٹر نہیں تے چپ کر رہیں گل تو نہ کریں جب تک میں گل نہ کھولاں تو نہ بولیں ٹر پا بڑا دریا چپڑے تے ملاواں نے ویکھیا دو درویش نیک آدمی آئے نے چلو انہاں کو پیسے کی منگنے نے صوفی بندے کدی اللہ واسطے کسی دی خدمت کر رہی ہے خدا راضی ہوندا ہے انہاں دی خدمت کر رہے انہاں بٹھا لیا دو بزرگاں نوں وچ جس لے بیڑی درمیان چ گئی نا
سیدر ایسا نے ماریا ڈنڈا زور نال ماری گا ٹھیک ہے اے بابا ٹکانے دا ول جا ایسے تختاں توڑ کڈیا اس تو پہلا حدیث شریف وچ آندا ہے سرور کائنات ارشاد فرماندے نے کہ خضر نے فرمایا سی یا موسیٰ انی علی علم انی علی علم من علم اللہ ہے اللہ منی ہے لا تعلمہ انت اے موسیٰ ایک علم اللہ نے مینوں عطا فرمایا جڑا تیرے کول نہیں وانت علی علم من علم اللہ ہے علمک اللہ لا عالم ہو ایک علم تینوں اللہ نے سکھایا وہ میرے کول نہیں ایک میرے کول آ تیرے کول نہیں ایک تیرے کول آ وہ میرے کول نہیں اللہ اکبر اللہ ادھر آئی ایک چڑی بخاری شریف چاہتا ہے چڑی بیٹھی بیڑی اتنے تے انہیں جلدی نال چونج پری ایک یا دو قطرے منہ چ پا لے پانی دے خضر کہنے لگے اے موسیٰ سن لا تیرا بھی علم تے میرا بھی علم تے سارے جہان دا علم کٹھا کر لیا جائے تے خدا دے علم دے مقابلے تے اینا بھی نہیں جنہ چڑی دی چونج وچ پانی ہے تے سمندر دا پانی ہے اینی نسبت بھی نہیں تیرے میرے علم نو تے سارے جہان دے علم خدا دے علم دے نال سمندر دے پانی دے مقابلے تے خطرہ کی شے ہے جس نے توڑی بیڑی تے موسیٰ علیہ السلام کہنے لگے اچھا پھر نال لے چلو ہن انشاءاللہ ایسا نہیں ہوئے گا تر پے فانطلقا حتى اذا لقيا غلاما فقتله قال اقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا بچے سن کھیڑ دے خضر گاں کے ایک منڈے نو جو تڑو پھڑیا چھڈیا او تو جڑے او دے دم برابر ہو جڑے بچہ تھا مر گیا نا تے موسی علیہ السلام کہن لگے جناب ایانے نے تہاڈا کی کوایا ہے فرمایا تو پھر بول پیا تے میں پہلا آکھے تے سو صبر نہیں ہونا تیرے وچ تے او کھانا ہی ہے نہیں جدا تو ایہو جہے علم سیکھ سکے کہنے لگے اچھا جی بول دو سو دا تے ہو گئی ہن جی ایویں ہویا نا تے میں آپ ہی نالوں ہٹ جاواں گا جی ایویں پھر میرے کولوں ہو گیا نا تے میں آپ ہی نالوں ہٹ جاؤں پھر میں علم سیکھدا وی نہیں چل تر ترتا ایک پنڈ پہنچے انہاں پنڈ والوں کولوں روٹی منگی سانو بھوک لگی آ وہ کہنے لگے جناب فابو ان یضیفوہما انہاں انکار کر دتا انہاں کیا سہ ہن انہیں فیصلہ کیتا ہے کہ کسی مسافر نوں روٹی نہیں کھوایا کرنی بڑا چنگا فیصلہ کیا اچھا اگے ترے جاندے سن دیکھا ایک دیوار ڈگڑ والی آ موسیٰ فرمان لگے اے دیوار خضر فرمان لگے دیوار ٹھیک کر دی کدے ڈگ نہ پوے خضر کہن لگے تے آہ منگی آ روٹی دتی ہو نا کوئی نہیں تے ہو جا موسیٰ دی دیوار بناؤن دا مینوں فلسفہ سمجھا دیو کہن لگے ہا ظافر اخ بینی ما بینک سو نبیوں کا بتاویل ما لم تستطع علیہ صبرا فرمان لگے اے موسیٰ علیہ ہن تو سمجھا دیا تیرا میرا جوڑ نبنا تیرا میرا جوڑ نبنا نہیں اللہ اللہ جا میں تنوں وچ نہیں گل دساں گل کی او پھر گل لگی چل دی گئی بھائیو شیطان نو انانیت نے ماریا میں ہاں بہتر تے انہیں آکھیا یہ ہوئی میں پا دیا سارے جنساں دے اندر عالماں وچ بھی میں آ جائے دولت مندہ وچ بھی میں ہی میں آ جائے قوت والے وچ بھی میں آ جائے اسی طرح عبادت گزارا وچ بھی انانیت خود پسندی تے حجب تے میں آ جائے اللہ حضرت قیاس انہیں سارے وچ ایک ہت کڈی چنانچہ خدا دا پیغمبر واپس مولا آیا حالی مولانا رومی روح فرماندے نے علم رسمی علم رسمی سر بسر کی لستو کال او علم رسمی سر بسر کی لستو کال اے جڑا پیر تے کال کالا کالا کہنا ہے تے پڑھنا ہے او اے تے علم رسمی ہوں علم رسمی سر بسر کی لستو کال نئے زو کیفیت حاصل نہ حال اے دے وچوں حاصل کچھ نہیں ہونا جد تک وچ ٹولا مارے گل کی ہے فرماندے نے علم نب ود غیر علم عاشقی علم نب ود غیر علم عاشقی ما بقا تلبیس ابلیس شکی جب تک محبت الہی تینوں اس کتاب وچوں نہیں ملدی قرآن پاک وچوں تو حافظ ہو جا تو عالم ہو جا تو قاری ہو جا تو مفسر ہو جا تو ترجمے لکھ دو تو سیرہ لکھ دو سب کچھ پڑھ جب تک تینوں دے پڑھن دے بعد ایک درد دی لہر تیرے دل اندر پیدا نہ ہوئے تیرے رونگٹے کھڑے نہ ہو جان تیری آنکھا چو پانی نہ نکل آوے اور تینوں رات جاگ کے تلاوت کرن دا شوق پیدا نہ ہو جائے جویں محبوب دے گیت گائی دے نے ایویں راتی اٹھ اٹھ کے تو خدا تعالی دے دربار چ گیت نہ گانے شروع کر دے تلاوت دے ذریعے نال ہونا چر تیرے اتنی اس دے علم دا کوئی فائدہ نہیں ہوندا فرماندے نے علم نب ود غیر علم عاشقی ما بقا تلبیس ابلیس شکی
ایوہ القوم اللذی فی المدرسا کل ما حصلتم ہو وسوسا، تو نہ دانی تو نہ دانی جو یجوز و لا یجوز، خود نہ دانی کہ تو حوری یا عجوز، تینوں اپنا اپنا پتہ نہیں لگا، صرف جائز نجائز تو پڑھ لیا تے اپنے مقام تو نہ جانیا، اللہ کریم جل جلالہ سانو عجب دی لعنت کو نہ بچائے۔ مبارک وہ عالم دین ہے جڑا دوسرے نوں اپنی جگہ تے بٹھائے، جڑا عالم نوں ویکھے تے دا مٹھا کھل جائے، محبت نال اونوں بلائے اور اپنے مقام تے بٹھائے، اونوں اعلی کھانا کھلائے کہ اونوں جی جناب کر کے بلائے، کھاؤ تھوڑا پڑھیا لکھے لکھیا ہوئے یا بہت پڑھیا لکھیا ہوئے، جس لئے عالم دین آوے تے اپنی جگہ چھڑ کے آکھے حضرت تسی جماعت کراؤ، حضرت تسی خطبے تے کھڑے ہو جاؤ، حضرت حضرت کر کے اپنا مقام ثابت کر دے کہ میرے دل وچ توازو ہے اور میرے دل وچ علم دین دی قدر تے عزت ہے۔ اللہ تعالیٰ ساڈے علماء وچ خوبی پیدا فرما دے، شیطان دی لعنت ختم ہوئے گی، ساڈے روح وچ پھر تازگی آئے گی۔ میرے بھائی اگے چلیے، کیا ایک ہے حسب تے نسل وچ فخر تے ہو جب میرج پور تھی، پتہ ہی نہ کون میرج پور تھی، چھڈ تو رائیاں تو بھی تو نائی تو تیلی تو جرایا تو موچی تو کمی تے میں ساؤ تو کمی انا خیروں من ہو، ایک بار چلی آ رہی ہوں، میں بہتر تو کہتر، تو چھوٹا میں وڈیرا، میں آلہ تو ادنا، تو میرا کمی اور کمینہ بندہ، تو لوہار تو ترخان، تو جلایا تو بھی ہیں درزی کپڑے سینا، تو موچی جتیاں سینا، میں پتا کہوں گا۔ ایک پری جنت کے دوزخ آپج گلی پہ گئے، جنت آکھ لگا میں حل، جنم آکھ لگا چھڑ پرا، جو تو ہے میں جاننا، جو میں ہے میں ہی میں، جنت آکھ لگا میرے وچ باغ، میرے وچ نہرا، اور میرے وچ دودھ دیا نہرا، میرے وچ شہد دیا نہرا، اور میرے وچ حوض کوثر دیا پانی پیارے، اور میرے وچ محمد رسول اللہ، اور میرے وچ سارے پیغمبر، میرے وچ غلمان، میرے وچ حوراں، اور میرے وچ عالی شان محلات تے باغات، تیرے وچ کی میری سراب، تیرے وچ میری اگ، میں آلہ، جہنم آکھن لگا چھڈ پرا، تیرے وچ آئیں میرے راتاں دے روندو، اے بےشتا تیرے وچ ڈرپوک، پانچ پانچ نمازاں دی اتنے والے ادھر باغ ملی اٹھ بجے مسیت نو ڈردیا ماریا، ہاریاں ہل تھم دیتے، چرخے کتن والیاں تنجن ختم کر دیتا، جس لئے آواز کان چ پائی کاروبار ختم، دکانہ بند، فوراً مسیت ایڈے ڈرپوک، ذرا کو سنے اللہ اکبر، کمڑی آن لگ پئی، ماڑو جے، روندو جے، ڈرپوک جے، سارے تیرے وچ تے میرے چ پتا ہی کون، میرے چ ہوئے جڑے رب کو نہ سانبے گئے، میرے بڑے بڑے رجپوت، میرے بڑے بڑے ڈوگر، میرے بڑے بڑے گجر، میرے وچ فرعون، میرے وچ نمرود، میرے وچ حامان، اور جو نبیاں دے آنکھیں لگے نبیاں کو سدھے نہ ہوئے، میں سدھے کی تیرے ویکھا ہے ماں یاد ہونے دی کہ نہیں، انا نیت اینی ختم ہوندی ہے، میں والی بھی کچھ ہے، اللہ اکبر اللہ اکبر، اللہ تعالیٰ جہنم دی مار کو نہ بچائے، کی آخیا تو پاویں برنا ہی ہے پر تو ترخان ہے، تے میں بچا ہی ہاں پر میں رجپوت ہاں، میں سو ہاں، سیرو والا پاسا میرا تے پیندی والا پاسا بابا تیرا، بھائی میں سید ہوں نا، تے داڑھی میں منائی ہے، مچھا میں رکھی ہیں، پاویں میں خلاف شرع صورت بنائی ہوئی ہے، پر جد میں ہاں سید تے میں بیٹھا ہی منجے تے، تے تو پاوے سفید داڑھی لمبی رکھی ہوئی ہے تے ہیں بالکل شرع دے مطابق تے رب دا ذکر کرنے والا، پر تو چونکہ میرا مرید ہے لہذا بہت پنجے، مرید پنجے تے پیر منجے تے، تے یہ پیر بھی پنجے بہ جائے تے مرید پھر کئیاں لئی ہون، کئیاں لیا کے ٹوئے کاٹ کے تھلے بڑ جان، آئے آئے او قربان جاواں، اے سیادت، اے قیادت، اے بزرگی کتھوں نکلی، سرور کائنات جناب محمد رسول اللہ نے پیروں دی خاک وچ بزرگ نکلی، لیکن حضور علیہ الصلوۃ والسلام مسجد مسجد وچ بیٹھے نے، آون والے آوندے سن تے آون والے آ کے ویکھ کے حضور علیہ السلام دا بیٹھن، حضور دا پہنن، حضور دا وسن، حضور دا کھان، ترے چیزاں ہوندیاں نے جن نال
دعوے کرنے والے کوئی دے کچھ بن گئے بن جانے تے بن گئے نے کیا چیز کھان نوں دیاں گا پہن نوں دیاں گا وسن نوں دیاں گا نہیں سمجھے ایک کھان ایک پہن تے ایک وسن تے رب آندا مینوں رب تا منیو جے میں پوریاں کراں رب آندا میں کھان نوں دیاں گا کدوں جدو ماں دے پیٹوں پیدا ہوو گے زبانوں بولن جوگے نہ ہوو گے جدو تسی جلوس بھی نہ کڈ سکو گے جدو نعرے بھی نہ مار سکو گے جدو جلسے بھی نہ کر سکو گے جدو زبان چ ایک لفظ بھی نہیں ہوئے گا روٹی دا مطالبہ بھی نہ کر سکو گے کسے نال واقفی بھی نہ ہوئے گی ادھروں ماں دے پیٹوں باہر آؤ گے تے ماں دی چھت دے وچ دودھ دیاں لہراں میں پیدا کر دیاں گا پالنے والا کون اللہ تے زمین تے سونے سونے مکان عطا فرمایا مکان بخشنے والا اللہ جی مکان بھی سونے سونے دیتے یہ جہاں مرضی بناؤ پھر کوئی مکان زمین دے اوتے بنائے کوئی مکان زمین دے تھلے نکالے تے کوئی پہاڑوں چ کریت کریت کے سونے سونے بنا لے اے کادی توفیق کن توفیق بخشی اللہ نے پھر ایک دانا زمین چ سٹو کپال دی سوٹی نکلے وچوں پھٹیاں نکل پھل نکلے پھلاں وچوں ایک پھل نکلے پھل پھیلے اور پھر پھٹی نکلے پھر پھٹی خوبصورت چٹی وہ بڑی خوبصورت نظر آئے پھر انہوں نکال لو پھر انہوں ایک مشین دے وچ دے دیو اور انہوں علیحدہ علیحدہ کر کے وہ بیج نوں تے او دے روئی نوں علیحدہ کر کے اس روئی نوں پھر جو دا حال کرو کرو حتا کہ تہاڈا کپڑا بن جائے تہاڈے گل پہنیا جائے فرمایا کھوان والا وی میں تے پہنان والا وی میں تے وسان والا وی میں سانو میں سی بھی ہور کام بن جائے گا بنیا نہیں کھانڈ دے گوڑ آپ جھگڑ پہ کھانڈ آخن لگی میں چٹی میں میٹھی میں پاگا والے میں تاجا والے میں چاہ چ پا میں بیاہ چ ورتی جا تالیا جہا کوجیا جہا زیادہ تو زیادہ تینوں کو بڈھا تھوڑا جہا ڈونگ کے چرم تر لگیا تھلے دے دے تماکو دے گوڑ تے ہائی مار مار رون ڈے پیا آخن لگا اچھا کھنڈے کدی ساڈیا غریباں نے بھی رب سنے گا کبھی غریبوں کی فریاد بھی آسمان کی جائے گی تو غریبوں کا وقت آئے گا تو غریبوں کا مل پائے گا پچھلے آخر لگا آخری کھنڈے بیگم کھنڈے آہ گل کر میرے ہوں چاواں کون پہ جی کھنڈ آخر لگی بیبا تتو پہ غریبوں کی واری ایر کر اسی نہیں بول رہے اللہ اللہ کی بنے اور دوستو کی ہونا چاہیے سی کی ہو گیا پیدا کرنے والا کون اللہ روزی دینے والا کون اللہ بسانے والا کون اللہ پہنانے والا کون اللہ کھلانے والا کون اللہ سیادت کتوں نکلی قیادت کتوں نکلی رہنمائی اور قیادت دیا شانہ تے عظمتاں سمجھانے والا کون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد بیٹھے نے باہروں آیا ایک آدمی اور کہندے نے دیکھ کے تے اسی سانو پوچھنا پیندا سی وہ جڑا تے محمد کہلاندا ہے وہ کیڑا یار سلسل تصور ہوندا سی بھی ایک وڈا سارا پلنگ ہوئے گا اتنے شاندار جمپ والا جہد ہلارے آن بستر ہوئے گا پیچھے ایک تکیا لگا ہوئے گا بڑا وڈیرا ریشمی تے لامے چامے سہارے ہون گے تے سارے اگے بہن والے دم بخود ہو کے بیٹھے ہون گے کوئی اس اچھی اف نہ کرے گا تے ایم ہوئے گا جی وہ سکہ تے سایا بیٹھا ہویا ہے تے وہ کو سارے ڈردے ہون گے تے کلغی سر تے ہوئے گی چمکیلی تاج تے سونے ریشمی کپڑے سرخ پہنے ہون گے وہ محمد ہوئے گا سرسل کیوں سارے عرب دا واحد مالک ہے جو مرضی پہنے کھائے ایک بڑی بڑی بلڈنگ ہوئے گی جہد مینارے آسمانوں میں گلا کرتے ہون گے کروڑوں روپے وہ دلائے ہون گے تے خزانے وہ پیروں تھلے ہون گے یہ تصور لے کے باہروں آنا تے جس نے مسیح تے پیر پاؤنا جان مارنا تو پلنگ شانگ دے کوئی بھی نہیں ریشمی تو شالیاں والا سے کوئی بھی نہیں نہ گاؤ تو کی کسے لائے یہ سارے ایک بیٹھے پھوڑ دو وہ یارو کیڑا ہے
ایک منہ چمکتا ہے سارا سونا جہا شاید وہ ہی ہوئے پر وہ پگڑی بھی سادہ گئی ہے وہ کرتا بھی بالکل گلیمیلا کھلا ہے تو بالکل سادہ جہا ایک کرتا تیر تحمد ودا ہوا کوئی وعدہ نہیں نظر آتا ہوں یہ بادشاہ سمجھیے یہ تو کپڑے میں بھی یہاں ورگا ہے یہ تو بہن میں بھی یہاں ورگا ہے یہ تو وسن میں بھی یہاں ورگا ہے یہ تو کوڑ بولنے بھی یہاں ورگا ہے بڑے پیار نہ بلانا ہے سارے پیار نہ بلانے ہیں سارے ایک دوسرے پیار دے محبت نہ لیندے ہیں اچھا پوچھ ہی لینے ہیں گاؤں کے اندر بھائی تہاڈے وچ محمد کیڑا ہے صلی اللہ علیہ وسلم صدقے اس رسول کریم دی ذات گرامی تو جنہیں سبق نہیں دیتا کہ میں اچا ہو کے بہنا تو مریض ہو تھی نیوی ہو کے بہو تو میں ساؤ ہوں تو تھی کمی ہو تو میں آلہ تو تھی ادنا حقیقت یہ ہے حضور آلہ ساری کائنات حضور دے مقابلے تے ادنا لیکن نبی علیہ السلام نے کدے تکبر نال اسی آکھیا جدو اللہ فرما دے میرے نبی تو اپنا شان میرے کہن نال بیان کر دے حضور علیہ السلام بیان کر دے فرما دے میرے ہاتھ وچ لوا حمد ہوئے گا چندت چنڈا حمد اور شفاعت میں کراں گا حوض کوثر دا ساقی میں ہوں گا جنت دا دروازہ میں کھولاں گا یہ ساری خوبیاں اللہ نے مینوں دتیاں ولا فخر میں فخر نال نہیں کہندا اللہ دا فضل بیان کر رہا ہوں اللہ اکبر اللہ ایڈی انا نیت پیدا ہوئی بس جی منجے تو نہیں بیٹھ دینا یہ کونے بھی لوا رہے ترخان جن نے کام دے لوا رہا ترخان والے ساری خیری میری بزرگاں نے کیتے ہیں اے لوارا ترخانہ والے موچیاں تیلیاں والے نائیاں توبیاں والے تے درزیاں والے سارے کام نبیاں نے کیتے جے ابراہیم حضرت موسیٰ بکریاں چارے علی شان حضوروں اور جسنو وچ دربارے لائی کرسی ملدی نوروں ابراہیم تجارت کردا عیسیٰ کپڑے تووے درزیاں کار ادریس کریندا دائم روزہ ہووے نو پیغمبر علی مرسل او کم کرے ترخانا نو اکڑے داؤد پیغمبر خاص حبیب ربانا حضرت سلیمان علیہ السلام ٹوکریاں انہوں نے ٹوکریاں بازار چ بیچ کے تے او روٹی کھاندے ہوندے سی سلیمان علیہ السلام ادریس علیہ السلام کپڑا سی کے او دی مزدوری استعمال کر دیندے سی اے یارو دوارا ترخانہ والے سارے نبی ہو گئے کام کرنے والے تے ساواں والا کام کہڑے نبی نے کیتا سی تا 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 ٹھنڈا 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 وڈے چوٹیاں باہر کڈ لینی ہے تے تھانا کمبخت باہر ہی گوا گیا جس نے حال بن لگنا تے نرا لکڑ دا کوڑ پڑا کے ویکھو دے ہن جا کے ویکھو سو پیری وی پھالا تے نراج گوا آیا او ڈنگر دیکھ نا اسی چوروں دے حوالے تے آ موڈے تے چکی حال لگا جے تے قبر ٹوٹن تے کمی صاحب ترخان بابے دے دکان تے آن کے بوہے کھول کھلو کے آندا ہے اے بابا جی او کرالے مارن ڈیا بابا جی سہر آواز دیندا ہے جس نے ہوش ہوندے کہندا او کیڑا ہے اے جڑا ساو ہے اونوں بابا جی آکھن لیا تے کمیاں دا کیڑا ہوئے اچھا تے جڑا کمی ہے او کاریا تے ساو کمی دے بوہے تے کھلوتا ہے اجی میرا کوڑ خراب ہو گیا آندہ ہوں تو ویڑا سویرے ویکھی جاؤ سبحان اللہ کدے کوئی بھی کمی ایمان نال دسو ساؤں کر گیا بھائی داتری دے دندے کڑھا لا چودھری اپنا رمبا چڑھا لا چودھری اپنی جنتی جتی کڑھا لا چودھری اپنی دائی داڑی منوا لا چودھری کدی گیا کو تے میں نہ بھائی نائی نو بٹھاؤ دینے پہندی ہے اچھا تو سر والے پاس کیوں بوے تو میرا کمی ہے وہ بھی کمی ہے جنہیں تیری داڑھی موڑی چھڑی انہوں نے تیرا رہنے کا کھنا دیتا اس طرح جو پھڑیا تین مون مون کے رہنے کا کھنا دیتا اجی وہ کمی کے تو ساؤ ہے سبحان اللہ اللہ تعالیٰ تکبر توڑن گیا ہے میں نے ایک آکھن لگا لوارا میں جو نبی ثابت ہوگا ترخانہ جو نبی ثابت ہوئے کام تو سارے نبیہ نے کیتے تیرے پہلا معزن لوگ ہوگا ہے تے تو جڑا رجبوت تے ڈوگر تے فرانے تے فرانے والے پھر دو تہاڈا وی ہوگا اگلا پچھلا کوئی ہے گا کہ نہیں انہاں دے وچوں تے نبی پہلے ثابت ہو گئے تے تسی پھر رہ گئے بالکل ہی میں سوچیا تے اللہ پاک نے مینوں وی سمجھاتا وی تھوڑا بہت پیر ترا تیرا وی ہے گا میں آکھیا آدم علیہ السلام دی اسی وی اولاد ہاں کہ نہیں کہن لگے ٹھیک ہے تے میں آکھیا سب تو پہلا وہی آدم علیہ السلام نے کیتی سی پھر میری جان بچی ہے کہہ کے
جے بابا واہی نہ کردا ساڈے پلے کاخ نہیں سی سب وہ اے لے گیا ہن لوارت خان آئی تو ابھی سب کچھ سارے کام پیغمبراں نے کیتے تے جے انے نو تتھی کرن والا ہوے او کمی نہیں ہوندا کمی کون ہے جے ڈاکا مارے کمی کون ہے جے چوری کرے کمی کون ہے جے رشوت لوے کمی ہوا جڑا شراب پیوے شراب پیتی شرابی نے بیوقوف نے اگلی شراب پینے والا دلیر بڑا ہوندا بڑا دلیر ہوندا ایڈا دلیر ہوندا ہے پاویں ادھا ملک ٹر جا جاندا خیر میرے خیر میرے شراب ڈگ پیا وہنی اور کتا آ گیا انہیں پیار نال پہ منہ چنے تے آخیا پاؤ اتھے ہی گند من جو منہ چ پیا سی تے منہ سر چم کے تے ٹر لگیا منہ چ پیشاب کرتا تے کہنے لگا لے جنی کمی ہوئی ہے پوری کر لا پیشاب کرے تو یہ تھلے آ کے رحم دا وار رحم دا وہ پانی مینہ پیل دیا شرابی جی دلیر بڑا ہوں استغفر اللہ یہ کمی ہے کمینا شخص شراب پینے والا چوری کرنے والا کمینا ہے ڈاکا مارنے والا کمینا ہے رشوت لینے والا پانی کنڈا وڈا افسر ہوئے پہ سید ہوئے کمی ہے کمینا ہے زلیل ہے حرام خور بندہ کمینا ہے حلال کمائی کرنے والا کمی نہیں ہے محنت کرنے والا مزدوری کرنے والا مشقت کرنے والا دسا نو دی کمائی کر کے آپ کھانے والا اپنی اولاد کو کھلانے والا وہ سو ہے کمینہ نہیں ہے کمینہ ہوا ہے جو حرام کھائے اللہ اکبر اللہ اکبر میرے بھائیو کتے انانیت دا شکار نہ ہو جانا کتے یہ نہ کہنا میں نسبوں والا ہاں میں فلانا ہاں فلانا ہاں حضور نے کھڑے ہو کے فرمایا مکہ معظمہ فتح ہو گیا ہے حضور ارشاد فرمانے نے لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی یاد رکھو کوئی فضیلت عربی نو عجمی تے نہیں عجمی نو عربی تے نہیں کالے نو گورے تے نہیں گورے نو کالے تے نہیں کوئی شخص نہ کہے میں اعلی ہاں تے فلانا ابن ہاں کلکم من بنی آدم تسی سارے آدم دی اولاد ہو وا آدم من تین یا من تراب آدم مٹی جو مریا تے سارے مٹی نکلے ہو پھر وڈا کیڑا تے چھوٹا کیڑا پھر فخر کا دادا تکبر پانا سارے ایکو جائے ہو اللہ تعالیٰ اس پیارے پیغمبر تے کروڑ ہر رحمت بھیجے جس پیغمبر نے سب یوں کر کے مساوات دا سبق عطا فرمایا سرور کائنات علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے پوچھنے والا آن کے پوچھ دے کون محمد رسول اللہ سے لوگ اشارہ کر دے او بیٹھا ہوا ہے جس نے حضور دے چہرے تے نگاہ پائی تے متھا ویکھیا رخسار مبارک ال دھیان پیا تے بے ساختہ ویکھن لگا اٹھا لا الہ الا اللہ محمد رسول اللہ واقعی اللہ دے پیغمبر دی بیٹھک اے بیٹھک ہے واقعی اللہ دے پیغمبر دا آپس مل اے مل لے حضور علیہ الصلوۃ والسلام دا حال اے ایتھے تے جناب پتہ نہیں کتھے کتھے پہنچے پلے ککھ وی نہیں او کدھروں اٹھ کے بیٹھ اٹھ نہ سکے تے نام وریام سنگھ جی بڑے بڑے ہی بڑے بڑے پھرنے ہاں جس نے مساوات دا سبق دتا اس پیارے پیغمبر دی اپنی زندگی اپنی سیرت پڑھیے حضور علیہ السلام سن دے ایک مائی آندیا آج میری بکریاں نہیں کسے چوئیاں حضور دے کان آواز پہنچ گئی کہ آپ فوراً بول دے بی بی کبرانا آج میں تیریا بکریاں چو دینا یا حلب الشو حضور بکریاں چو دین دے کر گئے کسے بی بی نے کہہ دیتا حضرت کپڑے تو نہ لینے تے حضور نے فرمانا اچھا کپڑے تو نہ لینے لو پھر میں تو دینا اس سے بکریاں چوئیاں بکری چو لئی ایتھے کپڑے تو لے تے کدے کدے ہنج ہویا حضرت میمونہ دے کر گئے نے ام سلمہ دے کر گئے نے مائی عائشہ دے کر گئے نے جدھر بھی اپنی بیویوں کو گئے نے دیکھیا ویڑے وچ جھاڑو نہیں پھریا ہویا بوکر پھڑی تے اپ بوکر بھاری دین ڈا پے یا کمل بہ اپنے گھر وچ جھاڑو دین لگ پے تے جُتی پھڑی ویکھی ٹٹ گو ٹٹ گئی نا اہی تے موچیاں بھج اٹھنے آپ اوتھے پھڑ لین دے آر تے توپا لا کے تے آپ اپنی جُتی وی گن لین دے کپڑے سی لین دے بکری چو لین دے لیڑے تو لین دے اور باہر اونٹ آدھے تے انہوں نے حضور باندھ لیں دے جتیاں گان لیں دے سارے کام حضور خود فرما لیں دے تے کدی کدی جس لئے کروں پیغام ملنا حضور آج فلانا سودا ہے نہیں فلانا سودا ہے نہیں مثلا بوکر ہے نہیں ایک کری میں بوکر خریدی بازاروں تے پھڑ کے تروں لگا تے ایک منوں آکھ لگا مینوں پھڑا لو جی بوکر تسی تے بوکر تے میں کہ مینوں کہ بوکر پھڑیا پیڑوں دیا
نہیں بروکر دے ایک معمولی شہر تے تسی حضور فردے سونے لگدے ہو اللہ اکبر اللہ اکبر مولوی دے بروکر دا کی تعلق مولوی والی چالو کا کوئی تعلق ہے بروکر فرا محمد رسول اللہ اپنے گھر نو صاف کرن بروکر دین اپنا سر صاف کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول بیت یحلب الشاط اپنے ڈنگروں رسا پا لین نبی اکرم علیہ السلام پھر ڈنگروں چارا دے دے اونٹا واسطے چارا لے آن باہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا گئے اپنا جڑا اوپرلا رومال دی چادر نا حضرت دی سودا بازار جو خرید کے تو او بھی کنی چ بن رہنا سودا تے اس طرح نال موڈے تے چادر پائی تے سودا ٹھان لمکن دیا ہے اے ساری کائنات دا سردار تریا ہوندا ہے کنی بدا سودا تے سودا نال لمکن لگا ہے اج جڑا ایہو جا بابا تریا ہوندا ہوے نا ویکھ کے ہن ایس نئی لائٹ دے نئی روشن دی روشنی دے بابو آندے پرانا بابا پرانا بابا اے پرانی تہذیب دا بابا ان کی پتا ہے پی اس طرح سودا نہیں لمکائی دا سودے تے پائی دے نے کالی بابا کالی پائی دے تھیلیاں وچ تھیلیاں وچ کیڑیاں وچ چٹیاں وچ کے میلیاں وچ تھیلے نے کئی قسمیں دے ایک تھیلا بندے دے ہاتھ وچ تے ایک تھیلا بیگم دے ہاتھ وچ تھیلا جڑا بندے دے ہاتھ وچ جڑا مرد دے ہاتھ وچ او ہول ڈیزائن ہوندا جڑا بیگم دے ہاتھ وچ او بالکل دوجی بیگم ہی سمجھو انہی ہر پاسے تماشا اس قوم نو آ گیا کھیڈ آ گئی اس قوم نو میں تے کہنا ہوں نا اللہ دی قسم ہے جویں اسی اجڑن تو لک بدھا ہویا نا سانوں احساس ہی نہیں کہ ملک کیویں زندہ رکھنا اساں لو دو رقمہ اگر اسی بچا لیے نا ایک چلم دی تے ایک فلم دی نہیں سمجھے دو رقمہ ایک چلم دی ایک فلم دی تے دوویں بچائیاں جا سکدی نے کیوں دوواں دی لوڑ نہیں نہ چلم دے بغیر بندہ مردا ہے تے نہ فلم دے بغیر بندہ پاگل ہوندا ہے اے دوویں عیاشیاں شیطان نے پیدا کر دتیاں اتوں تک مسلمان دے دماغ چ پاتا بھی جے تو سگریٹ نہ پیتی تے پاویں مر جاویں تینوں ٹٹی نہیں ہونی پھر ایڈے بے وقوف نے کہی ادھروں ٹٹی بینڈ ہے ادھروں تو سگریٹ آئی ہوندی دس دن ویکھ لینا تے میں ایتھے بیٹھا ہاں جگنو تے میں نہ ایڈی پیڑی خوراک جیڑی ایس ویلے کھادی جان ڈئی ہے ادھروں ٹٹی ادھروں سگریٹ کھان ڈیا ایڈی بری خوراک اچھا جی لگتی نہیں ہٹتی نہیں کی کریے جی مولے جی یہ کو بچن دی بڑی کوشش کی نشہ لینا پی اور جن اللہ دی محبت دا نشہ چڑھ جائے ان سگریٹوں کا نشہ لو نہ پلا حکا آئے گو نہ لو فلم کو بات نہ آئے میرے دوستو دو شہی چلم تے فلم دی رقم اگر پوری قوم اسی حساب نال جیسے ویکھدے نے یا پیندے نے رکھی جائے نا پوری قوم محفوظ کر لے میرا دعویٰ ہے انہوں ہور چندے کٹھے کرنی لوڑ کوئی نہیں اللہ دے فضل رحمت اللہ ساڈا ملک اتنا مضبوط ہو جاندہ ہے بارڈروں تے ٹینک این کھڑے ہو جان گے جی میں وار کیتی ہوئی ہے صرف چلم تے فلم دی رقم کٹھی کرن نال تے دوواں دی لوڑ نہیں قوم نو اگر فلم نہ ہوئے تے کنی کو تکلیف ہے جی ہاں جی چلم نہ پیتی جائے پھر کئی مولوی نے اترے وہ انہوں نے بخاری پڑھائی نہیں جاتی جب تک اسی سوٹ آنا لا لیں گے وہ ایک سوتی کر مصیبت پڑی ہوئی ہے آنا نہیں کہ تم چھوڑو اپنی قوم دی بیماریاں نو دیکھو سانو کیڑی کیڑی مصیبت آن لگی ہے میرے بھائی تے کدھر کدھر اسی ضائع کرن رہے ہیں اپنے دماغ نو تے اپنی دولت نو خدا تعالی ہر مصیبت کولوں بچائے ہاں ایک ہے حسد تے نسب وچ حسد تے نسب دے وچ وہ جب اور انانیت تے میں اچا ہاں تو ہلکا ہے انا خیر من ہو شیطان نے آکھیا اوہ انا خیر من ہو اسی ایک دوجے نوں کہنے ہاں لو جی کمی تریا ہوندا پاویں بابا بڈھا سلام مینوں آکھو چوری جو میں نالے ہن میں ممبر ہو گیا ہاں ہن میں کچھ وڈیرا وی ہاں تے نالے میرے کول چار پیسے وی آ گئے نے ہن مینوں دوجا سلام آکھے میں کیوں نوں سلام آکھا تے ایک ساڈے وچ جنس ہے ہو جی آ انہوں نے سلام انہوں نے لاگے لاگے لنگے اپنا کہ سلام آکھنا انہوں نے جدو پینا تھی تے پہن دی گال ہی کرنی وہ آن کے تم آن کے گال کرنے جو انہوں نے کول کو چلا جائے تم وہ تھی پہن پنا کے آئے وہ کو وہ جنس یہ جی خونی وہ شیطان کی اولاد انہوں نے پریکٹس یہ دیتی گیا کہ تھی ماں تو پہن کے چھڈیو نہ گالیں کرنی جائے ان اللہ ہے بھائی نہ کیا ملکوں کے نظام اس مارے جانے نے گالاں کٹ کے اللہ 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 اللہ
تو پائی جان پہلے سلام آکھو وڈے نو، سلام آکھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم موڈے تے پایا ہے تے گلی گلی ترے آ رہے نے، تے جیڑا وڈا ملدا ہے انہوں السلام علیکم، چھوٹا ملدا ہے انہوں السلام علیکم، غلام ہے تو انہوں السلام علیکم، آزاد ہے تو انہوں السلام علیکم، برڑا ہے یا بچہ ہے، کالا ہے یا گورا ہے، تشریحات والے نے تفسیرات والے لکھا ہے فرماندے نے حضور سب تو پہلا فرماندے سی السلام علیکم، کوشش کر دیں کہ میں سلام پہلا آکھا مینوں نہ سلام کوئی آ گیا۔ ایک بار نبی صلی اللہ علیہ وسلم کسے گھر گئے تے گھر جا کے جان والے نوں چاہیے آپ السلام علیکم آکھے، یہ ہے طریقہ کسے دے گھر جان دا، ساڈا طریقہ کی ہے جا کے سیدھا بوئے دے کول کھلو جانا چیتے دے وچوں نہیں پہلا ویکھی جانا، یہ اسی گئے کسے دے گھر پہلے چیتوں کے پچھوں دھیان مارنا بھی کوئی دسے ہے اندر کہ نہیں، حضور نے فرمایا سامنے کواڑ دے نہ کھلو وہ، شاید کسی بھی پی پہن چیتوں کے پچھوں نظر نہ آ جائے، لیکن ساری عادت الٹ ہے، ہوں دروازہ جی کھلا ہے نا تو چلم پڑی یا پا کے ٹوپی دے وچ سہی گل دبے پیر تریا جان دیا ہے چور بے ایمان، وہ بچاری اگر روٹیاں پکاؤ رہی ہے تو بوڑھے دیکھو پیچھے جا کے کھلو کے سہ لگتا اگ ہے گئی آ وہ بھی اگے وہ ہو جائی جاہل عورت پائے ہوکا نکل گیا پائے اچھا بہ جا بڑی اگ شیطان آتا بالکل ٹھیک کڑی کڑی بٹھا جی تھوڑی جہاں بھی بل پائے گی بہتی باہر پیو نو کول جی کوئی آخو نام بھو وہ تھی کسی بھی پہن کسی بھی تیرے واسطے غیر محرم ہے تیرے کول نام بھو پھر کی آنے مولوی تو آدھے نہیں کسی ملو گلا ہی نہ مل لو بھائی سارا کی بس ہے اصا تو ہٹ گیا سی پھر زمانہ ہٹ جائے اسی تو چاہتے سب بے حیائی بند ہو جائے تو جی تھی ضروری بے حیائی کا ارتکاب کر کے کھلونا تاری مرضی بھی ساڈا بس کی آؤ دسا حضور علیہ وسلم کسی کے گھر جان وہ اندازہ کیا ہے باہروں کھلوتے ہیں کی آواز دینا السلام علیکم یا آل بیت اندر آواز کوئی نہیں آ رہی پھر فرمایا السلام علیکم یا آل بیت گھر والے السلام علیکم السلام علیکم دو بری خامد بیوی نے کہنے لگا چپ کر رہو جواب نے نہیں چپ کر رہو چپ کر رہو تیسری بری حضور نے پھر فرمایا السلام علیکم گھر والے پھر چپ کر رہو تم نہیں حضور ترے باری جیویں قاعدہ ہے کہہ کے واپس مڑن لگے تے پچھوں دوڑ کے کہنے لگا حضور آ جاؤ میں اتھے ہی ہاں آپ نے فرمایا تو میں ترے باری السلام علیکم آخیا پہلی باری کیوں نہ بول پیوں آندہ حضور تواڈے تین سلام کینوں مل دے میں تے ایک بہانہ بنایا نبی تین باری مینوں سلام کر دے وے یعنی میرے واسطے خدا کو سلامتی منگ لے جہدے واسطے نبی ترے باری سلامتی منگے خدا انہوں سلامت کیوں نہ رکھے گا میں بھی اس واسطے چپ کر رہا بہانہ بنایا تھوڑا سلام لے جی ہوں ساڈے ورگا لال چھتر اور تم میرے آنے والے بولے نہ ہوئے تین پتا نہیں میں کون آئے دو آدمی آپ لڑ اے پتا ہی میں کون آئے دو جانا تو میرا پتا ہی میں کون آئے جب جٹ کر دیں اے میں کون ہے کرن تے کولوں دی کوئی اللہ دا درویش رہ گیا تے او کہن لگا بزرگاں مینوں معلوم ہوندا تہاڈے دوویں چیتا بھل گیا تسی دوویں کون جی تہاڈے چیتا بھل گیا میں دس دیاں جی اجازت ہوئے تے حلا طال الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا اصا انسان مٹی تو بنایا میں تم دسا تھی کون جناب چودھری صاحب مچھوں وٹ کی دین ڈے ہو میں کی کرن لگے ہوئے ہو جو میں تو نہیں کیوں آدھے ہو فرمایا تم میں دسا تھی کون ہو کہ میں کی ہاں اسی کچھ بھی نہیں انا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا اللہ فرمان نے اسیں مٹی تو بنایا پھر اسیں پانی وچ ڈھالیا پھر اسیں گاڑا خون بنایا پھر گاڑے خون اسیں بوٹی بنایا پھر بوٹی وچ سکے بر سوٹی مڑ جو سکھیا تد پھل گیا سب بھل گیا تینوں تے تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیو عارف رب اکوا کرے نہ کھوٹی
وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنْشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. الله الله اے دو جب ہوئے پائی ایک علم وچ تے ایک حسب نسب وچ اللہ دوواں کولوں بچائے اہل علم نوں چاہیدا اپنے دوجے پراواں دی عزت کرن سامنے اسلام علیکم تے جسے ایک دوجے نوں ویکھن مولوی علماء اور دوسرے پرا پڑھے لکھے متھے تے بٹھنا ہون متھا پھل وانگو کھلیا ہوے میرا پرا صاحب علم پہنچیا تے ممکن ہے کسے مقام وچ میتھوں والا ہوے تے جے نہیں تاں وی مینوں اللہ سمجھا. اللہ تعالیٰ بزرگاں تے کروڑاں رحمتاں بھیجے بڑے بڑے پارسا اولیاء اللہ دے تذکرے میرے کول موجود نے بھاکات موجود نے جڑے ادنا ادنا مولویاں نوں اپنے تو اعلیٰ سمجھدے ہوندے سی. اچھا تے حسب نسب وچ کبھی فخر نہ کرنا کوئی ترخان کو موچی کو تیلی کو جلایا کو توبے کو نائی کو ماڑے تو ماڑا غریبڑا وی مل پوے تے بھائی تسی اسلام علیکم آکھیا کرو آپ پج کے اسلام علیکم ماں بھولڑی ہوئے تو انہوں اسلام علیکم آکھو کتے جوان بھن نوں اسلام علیکم نہ کہہ دیو کسی دن اپنی ماں نو اپنی بھن نو سلام علیکم آکھو اپنی بیوی نو جاو گھر سلام علیکم آکھو. میں ایک وری مسئلہ بیان کیتا تے ایک نو آندا لے ہن بیویاں نو سلام علیکم آکھی تے میں آکھا اپنی نو آکھنے بگن تے نہیں آکھنا تاں کی ہے بیوی نو سلام علیکم کہو او تھانو واہ علیکم صاحب سلام آکھے او وی خوش ہو میرا خامد آیا محبت بلے اسلامی انداز پیدا ہوے گھر دے وچ تے ہر وڈے نو سلام علیکم تے چھوٹے نال پیار تو محبت کرو حضور علیہ السلام ترے جاندے تے راہ وچ بچے نکلے کی مل پے کسی نے حضور علیہ السلام نو تہن تو پھڑ لیا کسی نے باہوں پھڑ لیا کسی نے حضور نے چوک کے موڑے تے رکھ لیا تے کسی نے بارے حضور نے حضرت عمر نو فرمایا عمر اینو تو چک لے ابو بکر اینو تو چک لے علی اینو تو چک لے جن نے انجانے سارے صحابہ نے موڑے تے چک لے کس کیا سونی جنس سی کیا سونی عمر خلق دی الہی سی کیا سونا او زمانہ سی کیا سونے حالات سن. ایک واری حضور ترے جان عید پڑھن واسطے تے رستے دیکھیا باقی بچے اپنے اپنے باپ نے اتر جائے تے ایک بچہ کلا روندا جاوے حضور نے فرمایا تو کیوں رو گیا ہے تو کیوں کلا ہے اور رو کے کہنے لگا حضور ماپیاں والے تے اپنے باپاں دے نال نے میرا باپ فوت ہو گیا میں اگے دے اتراں. حضور رو پے تے اونوں چوک کے موڑے دے لا لیا فرمایا اج تو بعد محمد تیرا باپ ہے صلی اللہ علیہ وسلم. اس طرح چھوٹے نال پیار کرو وڈیاں دی عزت کرو اور تکبر تے خود پسندی نو اپنے اندر ختم کرو کوشش کرو جے تانوں وعلیکم السلام نہیں بھی آندا تم نے السلام علیکم آکھو اج بھی آکھو پھر بھی آکھو پھر بھی آکھو حتیٰ کہ شرمندہ ہو کے کچھ نہ کوئی ضرور نرم ہو جائے گا اور تہاڈے قریب آنا شروع ہو جائے گا. اللہ تعالیٰ شکوک و شبہات کو ختم فرما دے گا اور تسی دیکھو گے قرآن پاک کی تاثیر تہاڈے منہ دے وچوں تے دوجے تے کیویں موثر ہوندی ثابت. اللہ اکبر اللہ اکبر تے کڑتیا نہیں ہوئی دا کڑتیا تے کڑاں گیا نہیں ہوئی دا حضور دی تعریف ہے لا فظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق لا فظ نہ کڑانگے ہیں نبی علیہ السلام نہ کڑانگے نہ کڑتے نہ تند مزاج یعنی نہ سڑیل نہ اڑیل نہ چھڑیل اسی سب کچھ اسی سڑیل بھی اسی اڑیل بھی اسی چھڑیل بھی سڑنے بھی ہاں چھڑا مارنے بھی ہاں حق تو آڑنے بھی ہاں تند مزاج بھی ہاں گلیز بھی ہاں گالیاں بھی کرنے ہاں لانتا بھی دینے ہاں تونتا بھی ترنے ہاں بہتان بھی بننے ہاں. اللہ اکبر اللہ اکبر میرے بھائیو اللہ کریم جل جلالہ سارے جو اے بیماریاں دور کر اسی غیر حاضری پراواں دی غیر حاضری وچ پیار کریے اور دعائیں کریے یا اللہ فلاں تے رحمت فرما دے اے دو عجب اپنے جو نکالن دی کوشش فرمانا. تیسرا عجب کیا ہے میں بیان کر ختم کر تیسرا عجب اوئے ہائے اے بڑا عجیب ہے اللہ نے پتر عطا فرمائے تے دیکھیا اپنی اباواں وال خیر صلی اللہ میرے گھر دی ڈاؤں گا میرے گھر کی فوج ہوں شری کا سر پاڑا گا بڑا منڈے جوان ہو لین دے میرے بہت بار بندے سدن کی لوڑ کوئی نہیں تے لاگے ایک شریک وہ گھر پتر کوئی نہیں انہوں آخر میرا گیا مویا